وعلى جميع الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تبارك وتعالى في شأن حبيبه: لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. محبت دے نال ہدیہ درود و سلام۔ الصلاة والسلام۔ یا سیدی یا نور اللہ۔ الصلاة والسلام عليك يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك يا خاتم النبيين. نہ غرض کسی سے نہ واسطہ مجھے، کام اپنے ہی کام سے۔ نہ غرض کسی سے نہ واسطہ مجھے، کام اپنے ہی کام سے۔ تیرے ذکر سے، تیری فکر سے، تیری یاد سے، تیرے نام سے۔ زمیں وجد میں ہے، فلک جھومتا ہے۔ زمیں وجد میں ہے، فلک جھومتا ہے، میرے لب پہ ذکر حبیب خدا ہے۔ مدینہ ہی ملجا، مدینہ ہی مأویٰ، مدینہ ہی ملجا، مدینہ ہی مأویٰ، تڑپ کر یہ پہلو میں دل کہہ رہا ہے، میرے لب پہ ذکر حبیب خدا ہے۔ گزرتے ہیں طوفان دامن بچا کر، گزرتے ہیں طوفان دامن بچا کر، سفینے پہ میرے محمد لکھا ہے، میرے لب پہ ذکر حبیب خدا ہے۔ صدائیں درودوں کی آتی رہیں گی، جنہیں سن کے دل شاد ہوتا رہے گا۔ صدائیں درودوں کی آتی رہیں گی، جنہیں سن کے دل شاد ہوتا رہے گا۔ خدا آباد رکھے اہل سنت کو، آقا کا میلاد ہوتا رہے گا۔ سبحان اللہ۔ صدائیں درودوں کی آتی رہیں گی، جنہیں سن کے دل شاد ہوتا رہے گا۔ خدا آباد رکھے گلشن کرامت کو، آقا کا میلاد ہوتا رہے گا۔ اللہ اکبر کبیرا۔ بے حد و بے شمار ہدیہ حمد و ثنا اللہ تبارک و تعالیٰ جل جلالہ عم نوالہ دی بارگاہ چ، بے حد و بے شمار ہدیہ درود و سلام حضور نبی کریم، رؤوف الرحیم، نور مجسم، شفیع امت، سید المرسلین، خاتم النبیین، رحمت للعالمین، شمس الضحیٰ، بدر الدجیٰ، صدر العلیٰ، نور الہدیٰ، احمد مجتبیٰ، محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، آپ دی بارگاہ بے کس پناہ دے اندر محبتاں، عقیدتاں دا خراج پیش کرن توں بعد، الحمدللہ، اج دی بابرکت رات دے وچ اسی مل جل کے اپنے پیر دے آستانے تے نبی دے ناں دے نعرے لا رہے ہاں۔ ویسے تے اللہ دے ذکر دی محفل، اللہ دے ولی دی درگاہ دی حاضری باعث برکت ہے۔ سالانہ جیہڑا پروگرام ساڈا طے کیتا ہے، اس حاضری، اس محفل چ شمولیت، اس جگہ تے حضوری، ایہہ باعث برکت ہے۔ پر اتوں رب نے کرم فرمایا، اج مدینے والا وی جلوہ فرمایا۔ جس سہانی گھڑی چمکا طیبہ کا چاند، اس دل افروز ساعت پہ لاکھوں سلام۔ اعلیٰ حضرت ایہہ نہیں فرمایا حضور تے سلام ہووے۔ اعلیٰ حضرت دی قبر تے اللہ رحمت دا مینہ پاوے۔ عاشقاں دا انداز ویکھو، سارے آکھو آمین۔ آمین۔ عاشق دا انداز ویکھو، میں کہیا اوہ گھڑیاں اج سانوں اللہ نے نصیب عطا فرما دتیاں۔ علامہ بابر محمود چٹھہ صاحب، اللہ سلامت رکھے۔ آمین۔ انہاں گل کیتی کہ بابرکت رات، ایہہ اوہ رات جیہدے صدقے ساریاں راتاں لبھیاں۔ شیخ عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ تعالیٰ علیہ فرماندے نیں، لیلۃ القدر خیر من الف شہر۔ شب قدر 1000 مہینے نالوں بہتر ہے۔ 83 سال بندے نیں۔ محدث دہلوی فرماندے نیں، اس رات نالوں وی نبی دے میلاد دی رات افضل ہے۔ کہ جیسا حضرت نے فرمایا کہ باقی راتاں لبھیاں اس رات دا صدقہ۔ عاشق نے کی انداز اپنایا؟ بھائی صاحب، عاشق نے کی انداز اپنایا؟ ایہہ نہیں آکھیا کہ اوہ سوہنے تے درود سلام ہووے۔ ہاں، فرمایا، جس سہانی گھڑی چمکا طیبہ کا، اس دل افروز ساعت پہ لاکھوں سلام۔ کہن لگے، اس ویلے دی خیر ہووے، اس گھڑی دی خیر ہووے، اس گھڑی نوں سلام ہووے، جس گھڑی نبیاں دا امام دنیا تے جلوہ فرمایا۔ آمد مصطفیٰ، آمد مصطفیٰ، آمد مصطفیٰ۔ اللہ، تھوڑی ایکو کرا دیو، ساہ سوکھا رہوے، گل پہنچدی رہوے۔ آکھیا، اس گھڑی تے رب دیاں رحمتاں۔ کیہڑی گھڑی؟ حضرت نے فرمایا، 4:15 وجے۔ جے تے اج تسی ساتھ دیو نا، حاجی مظفر صاحب تشریف فرما نیں، حاجی محبوب شاہ صاحب، اللہ اکبر، آل رسول، حضور غوث اعظم دی آل، چشتیاں دا مرید، گولڑے دا جام پیتا ہویا ہے تے خون آل رسول۔ شاہ صاحب تشریف فرما نیں، جے تسی وی ساتھ دیو کہ اج مولا مار کے مینہ چا پایا، رانجھن مینڈھا میں گھر آیا۔ جے اللہ نے توفیق دتی ہے تاں اج 4:15 منا ہی نہ لویے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ یا رسول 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 اللہ۔ کر ذکر رسول عربی دا، اس وچ بھلائی تیری اے۔ کر ذکر رسول عربی دا، اس وچ بھلائی تیری اے۔ اک وار توں بن جا سوہنے دا، فیر ساری خدائی تیری۔ ہائے۔ اعلیٰ حضرت فرمایا، جس سہانی گھڑی چمکا طیبہ کا چاند۔ ہاں۔ اج مولا نے کرم فرما ہی دتا ہے، یار سارے اکٹھے آں۔ اللہ اللہ۔ پیر دا ویہڑا وی اے، عاشقاں دا پھیرا وی اے، ہاں۔ کریم آقا دی وقت دا دیہاڑا وی اے۔ ہاں۔ اج تے اوہ زہری صاحب والی گل اے نا، نہ ایہہ رات مکے، نہ ایہہ بات مکے، نہ رحمتاں دی برسات مکے۔ اللہ اکبر کبیرا، اللہ ایمان سلامت رکھے۔ جس سہانی، نعرۂ تکبیر۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ سیدی مرشدی۔ یا نبی، یا نبی۔ سیدی مرشدی۔ یا نبی، یا نبی۔ آمد مصطفیٰ۔ مرحبا، مرحبا۔ اللہ اکبر کبیرا۔ تھوڑا جیہا دھیان۔ آرام ساری زندگی گھر کردے رہندے آں۔ روٹی وی اللہ تہانوں میرے پیر دا صدقہ، نبی دے قدماں دا صدقہ گھر چنگی دیندا ہے۔ میرا عقیدہ ہے، میں سارا سال پھردا رہنا دورے چ، میں جدوں پیر نال جاندا رہیا تے ویہڑے کچے سن، ہن اوہ کوٹھیاں بنیاں نیں۔ ہن ویہڑے اچے نیں، کوٹھیاں بنیاں نیں، محل بنے نیں۔ کیونکہ میرے پیر نے پیر پایا۔ میرے پیر نے آکھیا، اسی کدے کسے دا دھار نہیں رکھیا۔ او توں 10-10 دینا ایں، اوہ تے تینوں کوٹھیاں دے گیا۔ تھوڑا جیہا دھیان کر، ایہہ وقت جیہڑا فیر ہتھ نہیں جانا مقدراں دے نال۔ اللہ اکبر کبیرا۔ تو جس سہانی گھڑی چمکا طیبہ کا چاند۔ حضرت فرما رہے سن، اللہ انہاں دے علم، عمل، عمر چ برکتاں پاوے۔ آمین۔ ہاں، فرمایا، او ماں، میرے نبی دی سوہنی ماں۔ سبحان اللہ۔ سیدہ، طیبہ، طاہرہ۔ سیدہ آمنہ سلام اللہ علیہا۔ سبحان اللہ۔ سارے آکھو سبحان اللہ۔ فیر آکھو سبحان اللہ۔ او ماں راضی کر لو، پتر آپے راضی ہو جائے۔ ماں راضی کر لے۔ امام جلال الدین سیوطی رحمۃ اللہ تعالیٰ، بہت وڈا ناں ہے، بہت وڈا ناں ہے۔ آپ دی شان دسن لگا۔ آپ دے دور دے وچ حضور دے والدین دی گستاخی کیتی کسے نے۔ لوکی اج ترازو لے کے تولدے نیں کہ حضور دی شان کی ہے، اہل بیت دی شان کی ہے، صحابہ دی شان کی ہے، کون نیواں ہے، کون اچا ہے، کون وڈا ہے، کون چھوٹا ہے۔ جنہوں اپنا پتہ نہیں، اوہ انہاں نیکاں ہستیاں نوں ترازو چ تولدا ہے۔ نبی دے والدین دے ایمان دے بارے سوال ہویا۔ حضور دے والدین کریمین، آپ دے ایمان دے بارے سوال ہویا۔ امام جلال الدین سیوطی نے ویکھیا کہ ایسی جماعت پیدا ہو گئی ہے جنہاں میرے نبی دے والدین دی بے ادبی کیتی ہے۔ آپ نے قلم اٹھایا، مدینے والے نوں یاد فرمایا، پوری کتاب نوں تحریر فرمایا، لوکاں سامنے پیش کیتا کہ میرے نبی دے ماں پیو سچے وی سن، سچے وی سن، صاحب ایمان وی سن۔ مسالک الحنفاء کتاب دا نام۔ امام جلال الدین سیوطی حضور دے والدین دی عظمت اور شان دے وچ کتاب لکھ ماری۔ کتاب مکمل ہوئی، سرہانے رکھی، آپ سو گئے۔ امام جلال تے سو گیا، پر مقدر جاگ اٹھے۔ خواب چ نبیاں دا سردار، کائنات دا تاجدار، اللہ دا دلدار، امت دا غمخوار، آمنہ دا لال، تیرا میرا لجپال، زہرا دا بابا، حسنین دا نانا، سدرہ دا راہی، رب دا ماہی، والضحیٰ چہرے والا، واللیل زلفاں والا، الم نشرح دا سینہ، والیٔ مدینہ، کملی والا خواب چ آیا، دیدار عطا فرمایا۔ سبحان اللہ۔ فیر آکھو سبحان اللہ۔ حضور نے تے دیدار دتا، پر کیوں دتا؟ اور روایات دے وچ آندا ہے، امام جلال الدین سیوطی اوہ ہستی نیں جنہاں نوں جاگدیاں کھلیاں اکھاں 72 مرتبہ مدینے والے دا دیدار نصیب ہویا۔ لیکن اس توں پہلاں کی ہویا؟ جیہڑی رات آپ نے کتاب مکمل فرمائی تے سو گئے، آپ دے بخت بیدار ہو گئے۔ خواب دے وچ اماں آمنہ سلام اللہ علیہا دی دیدار ہو گیا۔ اماں آمنہ تشریف لیائیاں تے آ کے دیدار کرایا، سلام ہویا، ملاقات ہوئی۔ عرض کیتا، مائی صاحبہ، تسی کون؟ آکھیا، جیہڑے محمد نال پیار کرنا، میں اوہدی مائی ہیگی۔ اللہ۔ میں اوہدی ماں ہیگی۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ یا رسول اللہ، یا رسول۔ او پاک بی بی، میرے نبی دی والدہ، نبیاں دے سردار دی ماں، نبیاں دے پیر دی ماں، سیدہ آمنہ۔ غور کریا جے، بات بڑی پیاری عرض کرن لگا، ماں نوں راضی کر لو، پتر آپے راضی ہو جائے گا۔ اج اللہ نے مہربانی نہیں کیتی، ماں دی گل کر رہے ہاں تے ماں دے قدماں چ بہہ کے کر رہے ہاں۔ بھائی صاحب، قبلہ مائی صاحبہ مخدومہ، اللہ اکبر کبیرا، عاشقۂ رسول، خادمۂ مقتول، مخدومۂ دربار اللہ، قبلہ مائی صاحبہ رحمۃ اللہ علیہا۔ ماں نوں راضی کر لو تے ماں راضی ہو جائے تے فیر کی کہندی ہے؟ جتنے چٹیاں داڑھیاں والے نیں، تقریباً سارے گواہ ہون گے جیہڑی گل میں کرن لگا۔ ماں راضی ہو گئی تے قبلہ مائی صاحبہ نے فرمایا، بیلیو، تساں میرے لیاقت دا ساتھ دتا ہے، تساں میرے لیاقت دا ساتھ دتا ہے، میں مکے تک تہاڈے تے راضی ہیگی ہاں۔ آمین۔ اللہ اکبر کبیرا۔ اللہ تعالیٰ جنہاں دے والدین سلامت نیں، اللہ حیات عطا فرماوے، عمر دراز عطا فرماوے۔ جنہاں دے چلے گئے نیں، اللہ بخشش فرماوے۔ اللہ، اج مدینے والے دے میلاد دی رات ہے، اج رحمت دی برسات، اج منگنا ہے تے رب کول کھل کے منگنا ہے۔ بے شک۔ جھکنا نہیں۔ اج ساری راتی رب دے ناں دے نعرے وی لانے نیں، سوہنے دے قصیدے وی گانے نیں، تے جھولی پھیلا کے ترلے وی پاؤنے نیں۔ بے شک۔ میرا عقیدہ اج مولا کرم ضرور فرمائے۔ بے شک۔ کیونکہ جس سال، لوکی کہندے نیں میلاد کتھے لکھیا، میلاد کتھے لکھیا، جس سال حضور دی آمد ہوئی مکے دے وچ، مورخین نے، حضور نے آندیاں تے نہیں نا کہیا میں اللہ دا نبی ہاں۔ بے شک۔ آندیاں تے نہیں من لیا ہیگا، یا آندیاں اعلان نبوت تے نہیں ہویا۔ مورخین نے لکھیا، اوہ سال نوں کس ناں نال یاد کیتا جاندا ہے؟ سنۃ الابتہاج والفرح، خوشیاں تے چاواں دا سال۔ کیوں؟ کیونکہ اوہ سال آیا آمنہ دا لال۔ سبحان اللہ۔ اج رب دی رحمت آ پئی۔ سبحان اللہ۔ اس ویلے تے کلمہ پڑھن والا وی کوئی نہیں سی، تے اللہ نے سب تے رحمت فرمائی۔ اسی تے نبی دا کلمہ پڑھن والے ہاں۔ اللہ۔ اگر اسی نعرے لاواں گے، حضور دا جشن مناواں گے، تے مولا راضی ہو جاوے۔ بے شک۔ اللہ کرے اج راضی ہو ہی جاوے۔ آمین۔ نبی دی امت توں راضی ہو جا۔ آمین۔ ساڈے گناہ معاف فرما۔ آمین۔ اپنے عملاں تے نہیں، تیرے کرم تے مان۔ آمین۔ یا مدینے والے دی نسبت تے مان۔ آمین۔ قلت حیلتی انت وسیلتی، ادرکنی یا رسول اللہ، ادرکنی یا حبیب اللہ۔ اللہ اکبر کبیرا، اللہ اکبر۔ جس سال حضور آئے تے مورخین لکھیا خوشیاں تے چاواں دا سال، کیونکہ آیا آمنہ دا لال۔ اور اک روایت آندی ہے، جس سال میرے نبی نے دنیا تے جلوہ فرمایا، اللہ نے جتھے جتھے وی زوجین نوں، میاں بیوی نوں خوشی وکھانی سی، اللہ نے اولاد نرینہ عطا فرمائی۔ اوہ میں جان کے گلاں کر رہیا۔ اللہ اللہ۔ کہ جنہاں جنہاں دی اج خواہش ہے، حضور دے میلاد دا صدقہ سب دی گود ہری ہو جائے۔ میں کوئی واقعات نہیں سنا رہیا، میں تقریر کر رہیا۔ اج تقریر دا ویلا نہیں، اج ترلیاں دا ویلا ہے۔ اج اس بارگاہ چ فریاد دا ویلا ہے۔ مولا جدوں سوہنا آیا سی، توں سب دی جھولی چ پتر کھڈایا سی۔ اج تیرے خزانے چ کمی تے کوئی نہیں۔ ہر بے اولاد نوں اولاد عطا فرما، خواہش مند نوں اولاد نرینہ عطا فرما، ہر سنی گود چ مولا پتر عطا فرما۔ محبت نال آکھو آمین۔ جیہڑے صاحب اولاد نیں، انہاں دی اولاد نوں مدینے والے دا عاشق بنا دے۔ اللہ اکبر کبیرا۔ جدوں حضور جلوہ فرما ہوئے، اللہ نے ہر جھولی چ پتر عطا فرمایا۔ سوال کرن والے سوال کیتا کہ اللہ نے دھی کیوں نہیں دتی؟ بڑا غور کریا جی۔ حضرت اگے اشارہ کر کے گئے نیں کہ دھیاں نوں جلا دتا جاندا سی، دھیاں نوں چنگا نہیں سی سمجھیا جاندا۔ آکھیا، حضور آئے نیں تے دین دا اعلان تے نہیں فرمایا، دھی تے بھین تے ماں دی شان تے نہیں بیان فرمائی۔ آکھیا، جاہل قوم ہے، اگر میں دھی دتی، انہاں قدر نہیں کرنی۔ مدینے والا جوان ہووے گا، 40واں سال آوے گا، دین دا پیغام پہنچاوے گا، پھر تینوں تے مینوں دھی دی عظمت سناوے گا۔ سبحان اللہ۔ پھر سانوں دھی دی عظمت سناوے گا۔ ہاں۔ دھیاں وی رب دی رحمت۔ بے شک۔ پتر وی اللہ دی نعمت۔ اللہ سنی گود نوں آباد فرما۔ جیہڑے خواہش مند نیں، اللہ اولاد نرینہ عطا فرما۔ اللہ اکبر کبیرا۔ او جس سہانی گھڑی چمکا طیبہ کا چاند، اماں آمنہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا آپ نوں پچھ کے ویکھ کہ حضور دی آمد دیاں خوشیاں کی سن۔ سیدہ آمنہ فرماندیاں نیں، جدوں میں کھوہ تے پانی لے جان جانا، حضور دی ماں دی شان دسن لگا۔ جدوں میں کھوہ تے پانی لے جان جانا تے او مراحل جیہڑے ہوندے نیں 9 مہینے دے، میرے نال او پیش نہیں آئے۔ جیہڑی تکالیف ہوندیاں نیں، عام عورتاں نوں آندیاں نیں، میرے نال او معاملات نہیں آئے، لیکن تھوڑا بہت تے انداز سی، اللہ دا کرم ہیگا سی، ظاہر ہوندا سی۔ میں جنہاں راہواں تے جانا، مکے دیاں وادیاں، پتھریلی زمین، پہاڑی، سخت پتھر۔ آپ فرماندیاں نیں، جدوں سوہنا میری گود چ آیا، میرے پیٹ چ آیا، میں جیہڑے پتھر اتے پیر پایا، رب نے پتھر نوں روئی دی طرح بنایا۔ راستے نرم ہو گئے۔ میں جنہاں راہواں تے جانی ساں، بدل سایہ کردے سن۔ مکے مدینے عرب دے وچ گرمی بڑی، اللہ نے بدل نوں بھیج دتا، میرے نبی دی ماں۔ میں جنہاں راہواں تے جانا، پتھراں مینوں سلام کرنا، درختاں مینوں سلام کرنا۔ سوہنا دنیا چ آیا نہیں، اجے رب نے پردہ اٹھایا نہیں، حضور دی شان نوں وکھایا نہیں۔ آپ دی آمد توں پہلے اللہ نے نبی دا میلاد منایا، ہر شے نوں سمجھایا، آن والا کون ہے۔ ہر پتھر بول رہیا ہے، ہر درخت بول رہیا ہے، ذرہ ذرہ بول رہیا ہے۔ نبی دی ماں نوں آندیاں ویکھ کے پکار رہیا ہے، السلام علیک یا ام النبی، اے نبیاں دی ماں، تینوں سلام ہووے۔ آمد مصطفیٰ، آمد مصطفیٰ، آمد مصطفیٰ، آمد مصطفیٰ، آمد مصطفیٰ۔ چہرہ والضحیٰ، چہرہ والضحیٰ۔ مرحبا، مرحبا۔ مکی کی آمد۔ مرحبا۔ مدنی کی آمد۔ مرحبا۔ منٹھار کی آمد۔ مرحبا۔ طٰہٰ کی آمد۔ آیا، بلکہ اس توں پچھلی گل نہ کراں اک۔ آکھو سبحان اللہ۔ حضرت حضور دے والد گرامی حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ۔ سبحان اللہ۔ آپ دی ایہہ شان سی کہ آپ دے متھے چ نور مصطفیٰ چمکدا سی، جیہڑا ویہندا سی آپ تے فریفتہ ہو جاندا سی۔ نوجوان بیبیاں جیہڑا آپ دی زیارت کردیاں سن، نکاح دا پیغام بھیج دیندیاں سن۔ اور اک روایت چ آندا ہے کہ آپ دا نکاح سیدہ آمنہ دے نال ہویا، اوہدی اک وجہ سی۔ مورخین محدثین لکھدے نیں کہ آپ جنگل چ شکار کرن جا رہے نیں تے حضور دے نانا جان حضرت آمنہ دے والد کدھرے جنگل چ موجود سن۔ اس ویلے رشتہ نہیں سی ہویا حضرت عبداللہ دا۔ کئیاں ولوں نکاح دے پیغام آندے سن، پر اللہ نوں جو منظور سی ہونا تے اوہی سی۔ تے حضرت عبداللہ دے متھے تے نور مصطفیٰ چمکدا سی۔ اللہ اکبر کبیرا۔ دیکھو، میرے نبی دا نور جیہڑا ہے، اوہ کسے کمزور ایمان والے دے وجود چ آ سکدا ہے؟ میں کافر تے کہہ ہی نہیں سکدا، مینوں لفظ زیب نہیں دیندے ہیگے انہاں دی شان دے بارے کہ کسے کمزور ایمان والے دے جسم دے وچ، کسے کمزور ایمان والے ماں دے وچ، باپ دے وچ اوہ نبی دا نور آ سکدا ہے؟ نہیں۔ میرے نبی فرمایا، جتنے میرے آباء و اجداد نیں، جتھے جتھے میرا نور ٹردا رہیا، اوہ سارے پاک ہیگے، اوہ سارے صاف ہیگے، اوہ سارے۔ حضرت آدم علیہ السلام تک جتھوں نور مصطفیٰ ٹریا، حضرت اسماعیل توں، اوہ ساریاں ہستیاں پاک ہیگیاں سن۔ اللہ اکبر کبیرا۔ حضرت عبداللہ دے چہرے تے نور مصطفیٰ چمکدا ہے۔ حضور دے نانا جان جنگل چ سیر کر رہے سن، آپ جنگل چ حضرت عبداللہ شکار کرن واسطے گئے تے کی ویکھیا کہ جنگل دے جانوراں نے آپ نوں گھیر لیا، حضرت عبداللہ نوں گھیر لیا۔ آپ دے نانا جان نے غور کیتا کہ کوئی معاملہ ہو رہیا ہے، نوجوان کوئی آیا شکار کرن واسطے تے جانور اوہدے دوالے ہو گئے نیں۔ اچانک ویکھیا کہ قریب سی کہ جانور اوہدے تے حملہ کر دین، چار نورانی شکلاں والے گھڑ سوار جلوہ فرما ہوئے۔ چار بندے آئے تے انہاں آ کے عبداللہ نوں بچایا۔ آپ دے نانا جان، حضور دے نانا جان فرماندے نیں، میں اوہ منظر ویکھیا تے مینوں شان عبداللہ، نبی دے والد دی شان نظر آئی، میں اپنی دھی دا نکاح پیش کر دتا۔ اللہ، لوک حضور دے بارے کہندے نیں، حضور دے ماں پیو دی ایہہ شان ہے۔ میں گل کر رہیا ساں، سیدہ آمنہ حضرت امام جلال الدین سیوطی دے خواب چ آئے تے آ کے آکھیا، تینوں میرے محمد نال بڑا پیار ہے، تینوں میرے لاڈلے نال بڑا پیار ہے؟ عرض کیتا، جی۔ آکھیا، اینا پیار ہے کہ تینوں محمد دے ماں باپ دی بے ادبی برداشت نہیں ہوئی، توں ساڈی شان چ کتاب لکھ دتی ہے، ساڈا دفاع کیتا ہے۔ جا، میں اپنے لال نوں سفارش کر کے آئی ہاں۔ سوہنیا، جیہڑا تیرا عاشق تینوں آواز ماردا ہے، توں اوہدی خواب چ جانا، کرم فرمانا ہے۔ جلال الدین سیوطی نوں خواب چ نہیں، کھلیاں اکھاں اپنا دیدار عطا فرما۔ خواب چ نہیں، کھلیاں اکھاں اپنا۔ اوہ میرے نبی دی والدہ آپ فرماندی ہے، جدوں نور مصطفیٰ میرے بدن چ آیا، میں جنہاں راہواں تے جانا، رستے آسان ہو جانے۔ میں کھوہ تے پانی لین جانا، پانی کھوہ دے کنارے تے آ جانا، کھوہ دی منڈیر تے آ جانا۔ میرا سوہنا دنیا تے اجے آیا نہیں، رب نے اوہدی آمد دا چرچا شروع کر دتا ہے، اوہدی آمد دیاں تیاریاں۔ سیدہ آمنہ فرماندیاں نیں، میں روز رات نوں اپنے بستر تے آرام کرنا تے کی ویکھنا، اللہ دے نبی آ رہے نیں، اللہ دے فرشتے آ رہے نیں، جنت دیاں حوراں آ رہیاں نیں، مینوں پکھا وی جھلدے نیں، زبان وی ہلاندے نیں، مینوں مبارکباد وی فرماندے نیں۔ روز آ کے انبیاء، روز آ کے قدسی، روز آ کے حوراں مینوں خوشخبریاں وی سنا رہیاں نیں، مبارکاں وی دے رہیاں نیں کہ تیری گود چ جیہڑا آئے گا، نبیاں دا سردار بن کے آئے گا۔ نبی آخر الزمان دی توں ماں بنن والی۔ مکے دے پتھر وی جاندے نیں، مکے دے درخت وی جاندے نیں، مکے دے بدل وی جاندے نیں۔ اور نہیں جاندا تے ابو جہل ہی نہیں جاندا۔ محبت کے لیے کچھ خاص دل، میں سوال دا جواب دے رہیا، محبت کے لیے کچھ خاص دل مخصوص ہوتے ہیں۔ یہ وہ نغمہ ہے جو ہر ساز پہ گایا نہیں جاتا۔ اللہ نے جدوں عالم ارواح چ روحاں نوں اکٹھا فرمایا سی، جدوں انہاں کولوں اپنی وحدانیت دا اقرار لیا سی، اس ویلے اللہ نے سب روحاں ول دھیان فرمایا۔ جیہدا جیہدا دل پسند آیا، اوہدے چ عشق مصطفیٰ دی شمع نوں روشن فرمایا۔ جنہوں رب پسند فرما۔ میرے نبی، میں جاں ابو جہل دا تاں لیا ہیگا۔ نبی نے دعا منگی سی، یا اللہ ابو جہل دے دے یا عمر فاروق دے دے۔ لیکن ابو جہل دے حق چ قبول نہیں ہوئی، سیدنا عمر فاروق دے حق چ قبول ہو۔ سبحان اللہ۔ نصیباں دی گل ہے نا۔ بے شک۔ جنہوں اللہ پسند فرماوے۔ نثار تیری چہل پہل پہ ہزاروں عیدیں ربیع الاول۔ اللہ۔ او عیداں وی تیرے قدماں تے قربان۔ اللہ۔ ربیع الاول تیرے قدماں تے قربان۔ سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں۔ سبحان اللہ۔ اک رویا سی، جدوں نبی دا میلاد ہویا سی، پوری کائنات چ جشن منایا سی، اک رویا سی۔ اللہ اللہ۔ اک رویا سی۔ اللہ اکبر۔ میرے کریم آقا دی والدہ سیدہ آمنہ فرماندیاں نے، جس رات حضور دی آمد، بلکہ آپ دے دادا حضرت عبدالمطلب نے اک دن اعتراض کر دتا، اے آمنہ، اے میری دھی۔ عرب دا اک کلچر سی، جے خاوند فوت ہو جاوے تے عورت ساری زندگی بناؤ سنگار نہیں کر سکدی، خوشبو نہیں لا سکدی۔ ساڈے تے عدت ہوندی ہے نا، اوہدا کچھ معینہ وقت ہوندا ہے جیہڑا قرآن حدیث نے بیان کیتا ہے، لیکن عرب دے وچ ایہہ سی کہ کئی عرصے تک عورت خوشبو نہیں لا سکدی سی۔ تے آپ دے وجود چوں خوشبو آندی سی۔ اللہ۔ حضور دے والد دے وصال توں بعد، حضرت عبداللہ دے وصال توں بعد سیدہ آمنہ دے وجود مبارک چوں خوشبو۔ آپ دے دادا جان حضرت عبدالمطلب اعتراض کیتا، دھیے خوشبو کیوں لانی؟ اللہ۔ لوکی سوال کردے نے، اعتراض کردے نے۔ عرض کیتا، بابا جان، میں تے کدے وی خوشبو نہیں لائی۔ اللہ۔ آکھیا، توں لاندی نہیں تے فیر آندی کتھوں ہے؟ آکھیا، جدوں دا نور مصطفیٰ تہاڈے پتر عبداللہ دے ذریعے میرے بدن چ آیا، میں جنہاں راہواں تے جانی ہاں، اوہ وی خوشبودار ہو جاندے۔ سبحان اللہ۔ جنہاں راہواں تے جانی، اوہ وی خوشبودار ہو جاندے۔ سیدہ آمنہ فرماندیاں نے کہ اللہ دا میرے تے احسان ہویا، نہ مینوں عورتاں والی تکالیف آئی، نہ عورتاں والے مصائب آئے، نہ معاملات آئے۔ میرا وجود ہلکا، میرا تن ہلکا، میرا من ہلکا۔ میں جنہاں راہواں توں گزردی، اللہ دی رحمت دے بدل سایہ فرماندے، پتھر روئی دی طرح نرم ہو جاندے، پانی کنارے تے کنویں دی منڈیر تے آ جاندا۔ میں جدھر جاندی، درخت سلام کردے، حجر سلام کردے، روز نبی آ کے میری خدمت کردے، قدسی آ کے میری خدمت فرماندے۔ فیر اوہ گھڑی آئی، 12 ربیع الاول دی رات آئی۔ سبحان اللہ۔ میلاد دی رات آئی۔ اللہ۔ رحمتاں دی برسات دی رات آئی۔ طلوع فجر دا ویلا آیا، 4:15 وجے دیاں گھڑیاں آئیاں۔ سیدہ آمنہ پاک فرماندیاں نے، میرے کمرے دی دیوار کھلی، تن بیبیاں آئیاں، آ کے مینوں سلام فرمایا، پیغام فرمایا۔ میں کہیا، تسی کون؟ اک کہندی، میں عیسیٰ دی ماں مریم ہاں، دوجی کہندی، میں ہاجرہ واں، تیجی کہندی، انساناں دی ماں اماں حوا۔ تسی کس طرح آئے؟ آکھیا، مبارکباد دین آئی ہاں، تیری گودی چ جیندا ظہور ہووے گا، اوہدی وجہ نال کل عالم چ نور ہی نور ہوئے۔ مرحبا، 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 مرحبا۔ اللہ اکبر۔ مبارکباد کہ حضور نے دنیا چ جلوہ نہیں فرمایا، حضور دی آمد دے چرچے ہو رہے۔ رہے گا یوں ہی ان کا چرچا رہے گا۔ چرچے ہوندے رہنے نیں۔ بے شک۔ لب پہ نعت پاک کا نغمہ کل بھی تھا اور آج بھی ہے، میرے نبی سے میرا رشتہ کل بھی تھا اور آج بھی ہے۔ پست وہ کیسے ہو سکتا ہے، حق نے جس کو بلند کیا ہو۔ کوئی ماں نے جمیا نہیں میرے نبی دی شان گھٹان والا۔ اج سپیکر تے بہہ کے نا سانوں اک نام نہاد عاشق رسول کہندا اے، تہانوں میں کلمے توں آزاد کرن آیا۔ توبہ نعوذ باللہ۔ سیرت مصطفیٰ توں آزاد کرن آیا۔ تھلے جیہڑے مسلمان بیٹھے نیں نام لیوا، زندہ باد، زندہ باد۔ تہانوں مبارک ہووے تہاڈا لیڈر، سانوں مدینے والے دی غلامی زندہ باد۔ سبحان اللہ۔ وہ عرش کا چراغ، میں ان کے قدموں کی دھول ہوں۔ وہ عرش کا چراغ، میں ان کے قدموں کی دھول ہوں۔ زندگی گواہ رہنا، میں عاشق رسول ہوں۔ سبحان اللہ۔ حضور دے ذکر نوں کوئی نہیں گھٹا سکدا۔ ایہو جیہے بڑے آئے، ایہو جیہے جھوٹے بڑے آئے، کئی رنگاں چ آئے۔ اج نویں نہیں آئے، جدوں دا حضور دا دور سی اودوں دے پیدا ہوندے نیں۔ حضور نے فرمایا آندے رہنے نیں، تہانوں آزماندے رہنے نیں۔ اور خوش قسمت او جیہڑے حق دی راہ تے چلے، خوش قسمت او جیہڑے حضرت حر بن گئے، حضرت حر بن گئے۔ امام حسین چوکھے سن کہ یزیدی چوکھے سن؟ ایدھر 70 تے 72، اودھر 30,000۔ 9 محرم دی آئی رات، نبی دا شہزادہ، فاطمہ دا پتر، علی دا لال آیا میدان۔ انا حسین ابن علی، میرا نام حسین، میں علی دا بیٹا، فاطمہ دا لخت جگر، نبی دا نواسا۔ او مینوں بھل بیٹھے ہو۔ 30,000 نوں عقل نہیں آئی۔ حضرت حر میدان چ آئے، امام دا کلمہ پڑھ کے عاشق امام حسین بن۔ کل لوکاں نوں حسین نظر نہیں آیا تے اج کتھے حق نظر آنا اے؟ اللہ نے مہراں لا دتیاں نیں۔ اپنا ایمان بچاؤ۔ علامہ مولانا حافظ طاہر حبیب صاحب، اللہ تعالیٰ انہاں دا آنا قبول فرماوے۔ آمین۔ بڑی محبت، انہاں محفل سجائی میرے نبی دے میلاد دی دو دن پہلے، تے میں انہاں نوں مبارکباد محفل دی وی دینا، انہاں اک ساڈے تے کرم کیتا۔ اللہ اکبر کبیرا۔ انہاں ساڈے تے مہربانی کیتی، انہاں دی تے انہاں دے والد دے وسیلہ جلیلہ دے نال سانوں اس محفل چ آقا دے موئے مبارک دی زیارت عطا ہوئی۔ آمد مصطفیٰ۔ مرحبا، مرحبا۔ آمد مصطفیٰ۔ مرحبا، مرحبا۔ آمد مصطفیٰ۔ مرحبا، مرحبا۔ چہرہ والضحیٰ۔ مرحبا، مرحبا۔ چہرہ والضحیٰ۔ مرحبا، مرحبا۔ چہرہ والضحیٰ۔ مرحبا، مرحبا۔ جشن عید میلاد النبی۔ زندہ باد۔ جشن عید میلاد النبی۔ زندہ باد۔ عرس محمد مصطفیٰ۔ زندہ باد۔ عرس محمد مصطفیٰ۔ زندہ باد۔ سبحان اللہ۔ اللہ اکبر کبیرا۔ اللہ تعالیٰ علامہ صاحب دے علم، عمل، عمر چ برکتاں عطا فرماوے۔ آمین۔ اللہ اکبر کبیرا۔ تو میں عرض کر رہیا ساں، اپنا ایمان بچایا، ہتھ جوڑ کے ترلا کرنا۔ مینوں بڑے متاں دیندے ہیگے، انج نہ کر، اونج نہ کر، مینوں بالکل نہیں پتا۔ او تینوں نہیں پتا ہیگا، تینوں حقیقت دا نہیں پتا۔ ایہہ سارے اکو جیہے ہوندے نیں، ایہہ انج ہوندے نیں، اونج ہوندے نیں، تینوں پتا نہیں، تیری اوتھے تک رسائی نہیں، تینوں اوہ گلاں دا نہیں پتا۔ خدا دی قسم اے، مینوں کجھ وی نہیں پتا۔ حقیقت گل جے، مینوں نہیں پتا سچا کیہڑا تے جھوٹا کیہڑا۔ بڑی ڈاڈھی گل کرن لگا، کن کھول کے سنیا جے۔ حضور دا میلاد منان دا مقصد اے تیرا اندر صاف ہو جائے۔ ہر رشتے دی قدر کر، ہر وڈے چھوٹے دا احترام کر، تے فیر سچا عاشق رسول بن۔ ہتھ وی چمی جانا تے جھوٹ وی بولی جانا۔ نہ، مینوں اگلے دن صالح صاحب آکھیا کہ تتیاں گلاں نہ کریا کر۔ میں کہیا مینوں آہندے نیں لون اے، تے میں کہیا فیر لون ای ہووے گا۔ صالح مینوں کہن لگے، انج نہ آکھیا کر، کیونکہ تیرا ہن ایہہ مقام، ایہہ صالح دے لفظ نیں، میرے نہیں۔ صالح صاحب، اللہ انہاں نوں سلامت عطا فرماوے۔ میرے بزرگاں دی گل، کہن لگے، تینوں ہن کسے نے کجھ بنایا اے، تیرا کوئی وی وار خالی نہیں جائے گا۔ مینوں کجھ نہیں پتا۔ حقیقت بات اے، ذکر اذکار کر رہے ساں نا کہ علامہ صاحب وی بیٹھے سن، پریشان نہ ہویا کرو۔ الحمدللہ پیر تہاڈا بیٹھا اے۔ انگ دی راکھی کرنا، پھل کچے ہون یا پکے، پیر مریداں دے سر تے رہندے، مرید جھوٹے ہون یا سچے۔ ایہہ ٹینشن نہ لیا کرو، گج وج کے نبی دا میلاد مناؤ۔ لوک دنیا دی خوشی کرن ڈھول مار کے، لوک دنیا دی خوشی کرن تاڑی مار کے، لوک دنیا دی خوشی کرن دنیاوی انداز چ، اسیں نبی دے میلاد تے چپ کر کے بہہ جائیے، اللہ دی یاد تے چپ کر کے بہہ جائیے۔ میں کہیا دل صاف کر لو یار، خواجہ کرامت دا فیضان تیرے اندروں نظر آنا چاہیدا۔ جتنا اس پیر نے تیرے تے کرم کیتا ہے، اوہ نظر آوے۔ اپنا اندر صاف رہن دے، اندر باہر اک کر، نبی دا سچا عاشق بن، خواجہ کرامت دا غلام بن، انشاءاللہ کمی نہیں آوے، بالکل کمی نہیں آوے۔ اللہ خیر فرماوے گا، پریشان نہ ہویا کر۔ میں عرض کیتا، دلیلاں واسطے گھبرانا نہیں۔ میں کجھ نہیں، میرے پلے کجھ نہیں، میرے کول کوئی علم نہیں ہیگا، لیکن موقع جے آ جاوے تے میرا پیر کمی وی نہیں چھڈدا۔ صوفی شبیر صاحب لاہور والے اگر موجود ہون، اصغر حسین صاحب بیٹھے نیں، محترم حضرت صوفی محمد شریف صاحب، اوہناں دے صاحبزادے موجود نیں۔ جتھے لوڑ پے جاوے، میرا پیر کنڈ وی نہیں لگن دیندا۔ میرے کول علم کوئی نہیں، عبادت تے ہے ہی نہیں، عمل تے ہے ہی نہیں، علم وی کوئی نہیں۔ مان اے تے تیری نسبت تے مان اے۔ ایہہ آپ نہیں بیٹھا۔ میں کہیا گھبرایا جے نہ، دلیلاں توں گھبرایا جے نہ، پیر موجود اے۔ پیر کہندے ای اوہنوں نیں جیہڑا اوکھے ویلے کم آوے۔ اوہ مینوں بنا کے گیا، اس گڈی دی ڈرائیوری سکھا کے گیا، بنا کے گیا، سجا کے گیا، بٹھا کے گیا، تیرے ول دھیان پوا کے گیا۔ گھبرا نہ، عقیدہ ٹھیک رکھ۔ گل جیہڑی میں کرن لگا سی، اس گل ول واپس آواں۔ مینوں بالکل نہیں پتا۔ لوکی ایہی آہندے نیں، رشتے دار وی ایہہ آہندے، توں جھلا ایں، تینوں نہیں پتا کیہڑی پارٹی ٹھیک اے تے کیہڑی نہیں ٹھیک۔ اوہ ٹی وی والے تے ایہہ کہن ڈئے نیں، اوہ نیٹ والے تے ایہہ کہن ڈئے نیں، اوہ ووٹاں والے تے ایہہ کہن ڈئے نیں، حکومت والے تے ایہہ کہن ڈئے نیں، فلانی ایجنسی ایہہ کہہ رہی اے، فلانی تنظیم ایہہ کہہ رہی اے۔ او عاشق رسول، او عاشق رسول، او عاشق رسول، میں کہیا میں کسے دی نہیں مننی، میں جیہدا کلمہ پڑھیا اوہدی مننی اے، لبیک والیاں دی مننی اے۔ کیوں؟ لبیک دا کنے دسیا؟ خواجہ لیاقت نے دسیا۔ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ لبیک دا کنے دسیا؟ سن 2016، اے مصلیٰ، لیاقت نال بڑا پیار اے تینوں، تے من نہ لیاقت دی۔ اینوں کجھ نہیں پتا، اوہنوں تے سب کجھ پتا اے۔ اس مصلے تے خواجہ لیاقت نے سب توں پہلاں لبیک دا نعرہ لایا سی۔ لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، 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 لبیک، لبیک یا رسول اللہ، لبیک۔ اللہ اکبر۔ ایہہ جوش نہیں اے، ایہہ اپنے پیر تے مان اے مینوں۔ اوہ جاندا سی، جے ہن جاندا تے کل نہیں جاندا؟ ہن جاندا تے کل نہیں جاندا؟ ہن تے مولوی وی کہہ گیا، تہاڈا پیر تہانوں ویکھ رہیا۔ سدھا ٹور۔ یار، کیسی تیری سوچ اے؟ نبی دے ناں اتے توں اپنی ذات نوں اگے کر رہیا کہ مینوں ایہہ پسند ہیگا، صرف مینوں، میری ذات نوں ایہہ پسند اے، ایہہ پارٹی پسند اے۔ حضور دے ناں دی ویلیو اے، علماء کرام دی توہین ہو رہی اے، سادات دی توہین ہو رہی اے، اہل بیت اطہار دی توہین ہو رہی اے، اصحاب رسول دی توہین ہو رہی اے، اہل علم دی، بزرگان دین دی توہین ہو رہی اے۔ صرف مینوں ایہہ پسند اے، مینوں نون پسند اے، مینوں فون پسند اے، مینوں جماعت پسند اے، مینوں پارٹی پسند اے۔ نہیں، نہیں، میرے دادے نے وی اعلان فرمایا سی۔ یعنی کہ اکو ووٹ سی میرے کول، جیہڑا پہلے دن گنبد خضرا دے مکین دے نال لا دتا۔ آپ نوں وی سوال ہویا سی، اس دھرتی تے، اس زمین تے ساری زندگی سیاسی جلسہ نہیں ہویا۔ کل تے میں چپ کر کے ساتھ دینا ساں، اج میں گج وج کے کہنا، میرا ووٹ وی لبیک واسطے، میرا نوٹ وی لبیک واسطے۔ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک۔ خدا دا خوف کرو۔ 5-6 سال توں میں کلپ رہیا کہ سانوں نہ روٹی دی فکر اے، نہ قانون دی فکر اے، نہ سانوں علاج دی فکر اے، سانوں لا الہ الا اللہ دی فکر اے۔ ایمان والیو، کدھر چلے گئے؟ اللہ۔ اجے تے فیر جیہدا میلاد منا رہے، اوہدی نسبت دا صدقہ بچے، تے پنگے فیر اوہدے دین نال۔ سدھا حضور دے سامنے کھڑے ہو گئے آں۔ جیہڑا جیہڑا چاہندا اے کلمے توں آزادی، اوہ چلا جائے اودھر، مبارک ہووے اوہنوں پارٹی۔ ایہہ کفر نہیں ہیگا؟ کوئی بندہ سوال کرے، صحیح اے کہ غلط اے؟ اوہ تہانوں کلمے توں آزاد کرن ڈیا، تسی کہندے او زندہ باد۔ ایہہ صحیح اے کہ غلط اے؟ دسو مینوں۔ غلط نہیں، کفر اے۔ گناہ توں گل ٹپ گئی اے۔ ایہہ 5-6 سال توں ایہہ کلم رہیا اے۔ ایمان بچاؤ، ایمان بچاؤ، ایمان دا خطرہ اے۔ اک واری حضور دا ناں لے کے، ریاست مدینہ دا ناں لے کے تے تہانوں بیوقوف بنا کے پچھے لا لیندا اے، تے جیہڑیاں جڑاں وڈھن ڈئے آ، قرآن دے تعلیمات نوں دورا کرن ڈئے آ۔ ایہہ ٹرانسجینڈر ایکٹ کی اے؟ استغفر اللہ، استغفر اللہ۔ اوہ پارٹی گج وج کے کہہ رہی اے، میں پیش کیتا اے۔ تسی دلیلاں دے رہے او، تسی صفائیاں دے رہے او۔ میرے کول کہندے ہن لفظ ڈاڈھے نیں، میں پیر دی سیٹ تے بیٹھا، زانی ہو، شرابی ہو، جھوٹا ہو، منافق ہو، بددیانت ہو، کافر ہو، عاشق رسول اے۔ او خدا دا خوف کرو۔ ایہہ مینوں میسج بڑے آندے نیں، میں تاں اوہناں گلاں دا جواب دے رہیا۔ تہاڈی اچھائی برائی دا میں ذمہ دار ہاں، میں اس قابل نہیں، پر مینوں کوئی بہا گیا۔ اس گڈی دی ڈرائیوری دی سیٹ تے کوئی بہا گیا، ہن ذمہ دار میں ہاں۔ تہاڈے اچھے برے دا، تہانوں ٹویاں چ لے کے جانا یا تہانوں موٹر وے تے لے کے جانا، تہانوں ساریاں نوں ایہی نظر آندا اے۔ ایدھروں لاہور نیڑے وے حضرت صاحب، موٹر وے تے لما پوے گا، موٹر وے تے خرچہ ہووے گا، موٹر وے تے ٹائم لگے گا، پر میں نا سفر توڑ دا سوکھا نبھ جاوے گا۔ نہیں سمجھے؟ نہیں سمجھے؟ توں دنیا ول جانا ایں، میرا پیر تینوں دین ول بلاندا اے۔ توں ایمان گوانا ایں، میرا پیر تیرا ایمان بچاندا اے۔ اللہ معاف کرے، اللہ معاف کرے، اللہ میرے گناہ معاف فرما۔ اجتماعی طور تے رب کولوں معافی منگو، اجتماعی طور تے کثرت دے نال۔ اج میلاد دی رات عہد کرو۔ میں کسے پارٹی دا ناں نہیں سی لینا، لیکن میں تہانوں آکھیا، اس سرزمین تے کدے سیاسی جلسہ نہیں ہویا۔ میرے پیر، تصویر کرامت، تنویر کرامت، سراپا کرامت، جانشین کرامت، کشتہ عشق رسول، سفیر عشق رسول، سیدی مرشدی، ابی محترمی، الحاج حضرت خواجہ لیاقت حسین رحمۃ اللہ تعالیٰ۔ آپ دی حیات مبارکہ تے اس دربار دی 60 سالہ، 70 سالہ تاریخ دے وچ پہلا سیاسی جلسہ سن 2018 چ میرے پیر دی موجودگی تے اجازت نال تحریک لبیک دا ہویا اے۔ سبحان اللہ۔ ہن کہہ، میں سخت لفظ بولن لگا، سپیکر میں موبائل تھلے کر لو، موبائل تھلے کرو، سارے موبائل تھلے کرو۔ موبائل کو گھڑی ہوندی اے، مولویاں دی محفل نہیں اے، ایہہ عام محفل نہیں اے، خواجہ کرام دے فیر۔ ہن جنھے کہنا آکھے کہ تحریک لبیک وی غلط اے تے خواجہ لیاقت وی۔ جیہدے چ حوصلہ اے کہہ لوے، جیہدے چ حوصلہ اے کہہ لوے۔ او خدا دا خوف کرو، داڑھیاں۔ ایہہ فرقہ واریت تے کل اوتھے اس محلے چ محفل سی، میں اوہناں نوں ایہہ آکھیا ہیگا کہ جتھے تیرا دل کردا اے چل، بے ادبی نہ کر، سخت لفظ نہ بول۔ اہل حدیث مکتبہ فکر ہیگا، میرے استاد تشریف فرما نیں قاری نواز صاحب، ایہناں دی موجودگی چ بات عرض کر رہیا، ایہناں کول دعاواں لیندے ہوئے میں اوتھے گل کیتی اے۔ او سنی وی سانوں قبول نہیں، او پیر وی سانوں قبول نہیں، او مولوی وی سانوں قبول نہیں، او نعت خواں وی سانوں قبول نہیں، جیہڑا نبی دے راستے توں الگ چلدا اے، جیہڑا صحابہ تے اہل بیت چ اختلاف کردا اے، فرق کردا اے۔ ساڈا اوہدے نال کوئی عقیدہ نہیں۔ ساڈا نبیاں نوں وی سلام، ساڈا اہل بیت نوں وی سلام، ساڈا صحابہ نوں وی سلام، ساڈے دل چ ولیاں دا وی احترام۔ سبحان اللہ۔ یار، بابے رضوی دے جنازے نے فیصلہ کرنا۔ اللہ اللہ۔ لیکن میں کوئی وی فیصلے کران نہیں آیا، نہ میں اوہناں دی صفائی دین آیا۔ میں تیرا تے اپنا ایمان بچا رہیا، اک گواہی پوا رہیا۔ کیہدی؟ گواہی پوا رہیا۔ کیہدی؟ اللہ۔ جیہدی گواہی تیرے میرے وچوں کسے دا پیو وی رد نہیں کر سکدا۔ اوہدا ناں ہے خواجہ لیاقت۔ بس، اج بڑیاں میں پچھلی واری وی ایہہ گلاں کیتیاں، لیکن اج ہور دردِ دل دے نال ایہہ بات عرض کر رہیا۔ اپنا ایمان بچاؤ، کسے نال بحث نہ کرو، سوشل میڈیا تے بالکل بحث نہیں کرنی ہے، سوشل میڈیا تے کسے نوں جواب نہیں دینا۔ دعا کرو، میں اس پیر دا مرید ہاں۔ ایتھے تہاڈے وچ PTI والے بیٹھے، مینوں اک اک بندے دا پتہ ہے، مینوں اوہدے چہرے دا وی پتہ ہے، مینوں اوہدے اندر دا وی پتہ ہے۔ آہ فورٹ عباس والے ہسن ڈئے نیں، بہاولنگر والے، ایہہ مینوں پتہ میں کنج موڑ کے واپس لیاندے نیں۔ جیہڑے لیاندے نیں اوہناں دی گل کر رہیا۔ ہور وی کئی ہیگے نیں جیہڑے لیاندے نیں، اوہ ایسے تقریر نے ای لیاندے نیں، ایسے میرے پیر دی نگاہ نے ای لیاندے نیں۔ میں انشاءاللہ جد تک ساہ چ ساہ ہے، حق دی آواز بلند کردے رہنا تے پیر پھڑ کے وی تیرا ترلا کرنا پیا، میں تینوں جہنم توں بچاواں گا۔ آمین۔ اگر تیرا کسے پارٹی نال اختلاف ہے تے نہ اوہدے نال چل، لیکن کافراں دے پچھے نہ چل۔ ایہہ لفظ غور کریا جے، میں بڑی وڈی بات کر رہیا۔ میں کسے پارٹی دے حق چ نہیں آیا ہے، لیکن میرے پیر نے اک علی الاعلان وعدہ فرمایا، الفاظ فرمائے۔ اس واسطے کہہ رہیا، اپنا ایمان بچاؤ یار۔ ایہہ دیکھو کی قانون پاس ہو گیا، 2018 چ پاس ہویا، اس ٹائم 30,000 بندے نے اس قانون تے عمل کر کے اپنا آپریشن کروا لیا۔ اللہ دے قانون نال، تخلیقِ خدا دے نال علی الاعلان جنگ کر کے 30,000 بندے نے اپنے جسم دی ہیئت نوں تبدیل کر لیا۔ ایہدا گناہگار کون؟ میں جنہوں ووٹ دتا ہے، اوہ جتنے گناہ کرے گا، میں حصے دار ہیگا۔ لفظاں تے غور کرے جے، میں جنہوں ووٹ دتا ہے، ووٹ امانت ہے۔ میرے نبی فرمایا، توں اوہنوں ووٹ دے کے اگے لیاندا ہے، اوہ جو جو دین دے خلاف، اللہ دے دین دے خلاف کم کرے گا، اوہ اوہدے وچ حصہ دار ہے۔ مذاق سمجھیا تسی؟ اسلامی ملک تے قانون کیہڑا پاس ہو رہیا ہے؟ بندہ عاشقِ رسول ہے۔ میں کی آکھاں، نالے فیر لفظ زبان تے آ جاندے، کیہڑی سوچ ہے تہاڈی؟ تہانوں میں اسلام توں آزاد کرنا ہے؟ زندہ باد۔ کجھ خیال کرو، کجھ خیال کرو۔ خواجہ کرامت دے ہتھاں چ ہتھ دتا ہے، خواجہ لیاقت دے ہتھاں۔ آپ نوں انگلینڈ دے وچوں خط آیا، اینی کو آواز میری ہے تہاڈے تک پہنچ جائے۔ آپ نوں انگلینڈ دے وچوں خط آیا، جناب بیماری لگ گئی ہے، ایتھے حلال گوشت نہیں ملدا ہیگا، کیا شریعت تے عمل کردے ہویاں جان بچان واسطے حرام کھانا جائز ہے؟ میرے پیر نے جواب لکھیا، آکھیا میں دعا کرنا اللہ تینوں صحت دیوے، پر گوشت نہ کھائیں حرام، جان جاندی ہے تے جائے، ایمان نہ جائے۔ اوہدے ہتھاں چ ہتھ دتا ہویا ہے، اپنا ایمان بچاؤ، معمولی چیز نہیں ہے۔ قومِ لوط تے کی عذاب آیا سی؟ مینوں گلاں ہن کھولنیاں پینیاں، بچے وی بیٹھے ہیگے نیں، خواتین وی بیٹھیاں نیں، پر دین دا علم سب نوں ہونا چاہیدا ہے۔ دو بندیاں نے، دو مرداں نے آپس چ غلط بدفعلی کیتی۔ حضرت عمر فاروق دے دور چ، حضرت عمر فاروق دے دور تے دو مرداں نے منہ کالا کیتا۔ اک نے دوجے نوں گولی مار دتی، جیہڑا مر گیا، کیس بن گیا، اوہدے گھر دے آ گئے۔ اس لڑکے نے آکھیا کہ اس نے زبردستی میرے نال ایہہ کم کیتا ہے۔ حضرت عمر نے فیصلہ نہ کیتا، آکھیا میں ایہدا جواب کی دیواں؟ آکھیا چلو، جیہدا جواب کدھروں نہیں لبھدا، اوہدا جواب بابِ مدینۃ العلم علی دی بارگاہ وچ۔ سبحان اللہ۔ جس گل دا جواب کدھروں نہ ملے، اوہدا جواب علی کولوں ملے، کیونکہ علی علم دے شہر دا دروازہ ہے۔ حضرت علی۔ ہمسازِ مصطفیٰ، ہمرازِ مصطفیٰ، شجاعت دا غضنفر، سخاوت دا سمندر، بابِ مدینۃ العلم، امت دا استاد، امت دے نبی دا داماد، فاطمہ دے سر دا تاج، حسنین دا بابا، بابِ مدینۃ العلم، مولا مشکل کشا، شیرِ خدا، علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، سیدی مرشدی، نعرۂ حیدری۔ حضرت علی کول گئے تے آکھیا، یا حضرت، ایہہ فیصلہ کر دیو۔ عمر پاک فرماندے نیں، علی، ایہدا فیصلہ تے کر دئیں، میری سمجھ چ نہیں آندا۔ حضرت علی فرمایا، کدوں فوت ہویا؟ آکھیا، اج۔ آکھیا، 3 دن بعد آیا جے۔ 3 دن بعد آیا جے۔ 3 دن بعد آئے تے آکھیا، کتھے وے؟ آکھیا، دفن کر دتا۔ آکھیا، قبر پٹو۔ قبر پٹی تے لاش غائب۔ قبر پٹی تے لاش غائب۔ بچے نے دعویٰ کیتا سی کہ ایہہ مرن والے نے میرے نال زبردستی کیتی اے تے میں ایہنوں گولی مار دتی اے۔ حضرت علی نے جدوں قبر ویکھی تے لاش غائب، آپ فرمایا، بچہ سچا اے، مرن والا جھوٹا اے۔ جے تے بچہ زندہ، جنہے گولی ماری اوہ صحیح اے، مرن والا جھوٹا اے۔ عرض کیتا، کس طرح؟ فرمایا، میرے نبی نے فرمایا سی، جیہڑا انج منہ کالا کرے گا، اللہ مرن توں بعد اوہدی لاش نوں مسلماناں دے قبرستان چوں کڈھ کے قوم لوط دے قبرستان چ دفن کر دے۔ استغفر اللہ۔ سارے آکھو، استغفر اللہ۔ استغفر اللہ۔ اللہ ساڈے گناہ معاف فرمائے۔ دین نال علی الاعلان جنگ اے۔ اجے تے پانی دا اسی ہرجانہ نہیں دے سکے، سیلاب دا اجے جیہڑا نقصان اے اوہ وی پورا نہیں کر سکے، فیر تسی چاہندے ہو کہ اتوں وی کجھ عذاب آ جاوے ساڈے تے؟ جے نہیں آندا تے میلاد والے دی وجہ توں نہیں آندا۔ جس میلاد والے نال سدھی ٹکر لئی ہیگی اسی، ساڈی کسے نال لڑائی نہیں۔ جیہڑے سیٹاں تے بیٹھے نیں، اج اوہ مدینے والے دے غلام ہو جان، اسی اوہناں نوں اپنا امام بنا لواں گے۔ لیکن جیہڑا حضور دا نہیں، اوہ ساڈا نہیں۔ ایہناں نوں لیاندا ہی اس مقصد تے گیا۔ جتنیاں پارٹیاں نیں، اس قانون ٹرانسجینڈر ایکٹ جیہڑا اے، اس پارٹیاں چ، اس قانون دے نفاذ چ ساریاں پارٹیاں نے دستخط کیتے نیں۔ جتنیاں وڈیاں وڈیاں پارٹیاں، میں نام ہی لینا گوارا نہیں کردا، میں ہن نام ہی لینا پسند نہیں کردا کہ ایڈے گندے لوک نیں جنہاں نے قانون پاس کیتا، اوہ ساریاں دے نام میرے کول نیں۔ جیہڑا سپیکر تے بہہ کے تہانوں کلمے توں آزادی دین آیا، اوہدا نام وی میں جاننا۔ پر اوہ ایڈے ناپاک لوک نیں، میں اوہناں دا نام لے کے اپنی زبان نوں ناپاک کیوں کراں؟ میں مدینے والے دا ذکر کیوں نہ کراں؟ حضور دے بن جاؤ۔ من یتق اللہ یجعل لہ مخرجا ویرزقہ من حیث لا یحتسب۔ گھبرایا جے نہ، ڈگمگایا جے نہ۔ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ۔ سبحان اللہ۔ الا تخافوا ولا تحزنوا ابشروا بالجنۃ التی کنتم توعدون۔ سبحان اللہ۔ رب نے وعدے فرمائے، ساڈے رزق دا ذمہ وی اوہنے ہی چکیا اے، ساڈی جان دا ذمہ، ایمان دا ذمہ اوہنے چکیا اے۔ بس تیرا کم اے عقیدہ درست رکھنا۔ رب دا دل دے وچ خوف رکھ، رب تے مان تے یقین رکھ۔ ادھی راتی اٹھ کے تکلیف آ جاوے، میں ماواں بھیناں نوں وی ایہہ گل کہواں گا، تہانوں وی کہواں گا، ادھی رات نوں اٹھ کے رب دی بارگاہ دے وچ سچے دل نال سجدہ فرما، تھوڑا جیہا پلکاں نوں گلا فرما، اللہ ضرور کرم کر دیوے گا۔ لمبے چوڑے آنسو نہیں، حضور نے فرمایا گڑگڑا کے رب کولوں منگو، رو کے منگو، رو نہ سکو، رون ورگی شکل بنا کے منگو۔ تے میرے نبی دا فرمان عرض کیتا میں سادی جیہی گلاں دے وچ، حضور فرمایا رب کولوں منگدیاں منگدیاں، ڈردیاں ڈردیاں، خوف خدا نال، ذکر خدا وچ، تنہائی چ بیٹھیاں ادھی رات نوں تیری اکھاں چوں آنسو آوے، اتنا پانی نکلے، صرف اک وال گلا ہو جاوے، اک وال وی تیری بخشش دا ذریعہ بن جاوے۔ تے اللہ تے مان رکھو، اسی اوہدے نال لائی اے جیہدے کول سب کجھ اے۔ ان الذین قالوا ربنا اللہ، جنہاں رب نوں من لیا، ثم استقاموا، فیر پکے ہو جاؤ۔ قاری صاحب بیٹھے نیں، علامہ صاحب بیٹھے نیں، علامہ شفیق صاحب بیٹھے نیں، دیگر اہل علم بیٹھے نیں۔ ایہدا ترجمہ اے جنہاں رب نوں من لیا، ان الذین قالوا ربنا، میں ایہدا ترجمہ کر لیا، جنہاں رب تے رب دے رسول نوں من لیا۔ سبحان اللہ۔ کیونکہ نبی کا ذکر ہی خدا کا ذکر ہے، نبی کی بات ہی خدا کی بات ہے۔ ید اللہ کہہ دیا تو ثابت ہو گیا، نبی کا ہاتھ ہی خدا کا ہاتھ ہے۔ نہ تم خدا ہو، نہ خدا سے جدا ہو، اللہ ہی جانیے کیا ہو۔ بخدا خدا کا یہی ہے در، نہیں ہور کوئی مفر مکر۔ بڑے ڈاڈھے جملے نیں۔ اہل علم سن، نہیں ہور کوئی مفر مکر۔ کدھرے وی پناہ نہیں جے، کدھرے وی بچا نہیں جے، کدھرے وی بقا نہیں جے۔ بخدا خدا کا یہی ہے در۔ کیہڑا؟ سبز گنبد، سنہری جالیاں، مسجد نبوی، مدینے والے دا دربار، جیہدا اج اسی منا رہے ہاں میلاد۔ سبحان اللہ۔ بخدا خدا کا یہی ہے در، نہیں ہور کوئی مفر مکر، جو وہاں سے ہو یہیں آ کے ہو، جو یہاں نہیں تو وہاں نہیں۔ کل حوض کوثر تے بڑے بڑے عاشق آن گے۔ حدیث پاک عرض کرن لگا، حوض کوثر تے بڑا پیاس دا عالم ہوئے گا، بڑی شدت دا عالم ہوئے گا۔ اوتھے بڑے بڑے عاشق آن گے، جیہڑے اج کل عاشق بنے پھردے نیں، اپنے آپ نوں مومن کہلاندے نیں۔ جدوں آن گے، میرے نبی دی بارگاہ ترلا فرمان گے، یا رسول اللہ، گھٹ آب کوثر دا مل جاوے، قطرہ آب شفا دا مل جاوے، حضور دی رحمت توں پہلاں رب دا اعلان ہوئے گا، مالک دا پیغام آئے گا، سنیا نا، ایہہ عاشق نہیں، منافق نیں۔ عاشق نہیں، ایہہ منافق نیں، ایہناں تے رحمت نہیں کرنی۔ اج وی رب موجود اے، اوہ ویہندا تیری تے میری کیفیت نوں۔ کوشش کر عاشقاں چ نہ ہو جاوے، منافقاں چ نہ ہووے۔ آج لے ان کی پناہ، آج مدد مانگ ان سے، کل نہ مانیں گے قیامت میں اگر مان گیا۔ اج حضور دے نال محبت دا اظہار کرو، اپنا ایمان بچاؤ۔ ایہناں پارٹیاں پچھے نہ چلو۔ میں کسے پارٹی دے خلاف نہیں، میں کسے پارٹی دے حق چ نہیں۔ جیہڑا حضور دا اے ساڈے سر دا تاج، جیہڑا حضور دا نہیں، اوہ ساڈا کجھ نہیں لگدا۔ بس ایہہ فیصلہ اے۔ میں بات کر رہیا ساں سیدہ آمنہ سلام اللہ علیہا۔ سبحان اللہ۔ حضور دا میلاد میں نہیں بھلیا، اج 4:15 وجانے۔ تسی تھک جاؤ بھاویں، میں نہیں بھلیا۔ حضور نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دا میلاد یار کیوں نہ منائیے؟ ایتھے وی حکومت اوہدی اے، اوتھے وی حکومت اوہدی۔ بے شک۔ مدینے والے دی۔ ایتھے وی گل بننی اے تے ذکر مصطفیٰ دا صدقہ، اوتھے وی گل بننی اے تے نسبت مصطفیٰ دا صدقہ۔ تسی تے ایتھے روندے او، ساڈا تے ایہہ وی عقیدہ اے، حضرت مجدد الف ثانی رحمۃ اللہ علیہ۔ سبحان اللہ۔ نقشبندیاں دا تاجدار۔ سبحان اللہ۔ مجددیاں دا شہنشاہ، ولیاں دا سردار، امام ربانی، قندیل نورانی، شہباز لامکانی، حضور مجدد الف ثانی، شیخ احمد فاروقی سرہندی رحمۃ اللہ علیہ۔ سبحان اللہ۔ ابو بکر دا مرید اے۔ اللہ اللہ۔ تے عمر فاروق دا پتر اے۔ کیسا رشتہ اے؟ ساڈی نسبت دیکھو کیسی اے۔ میں اگے کہن لگا ساں، میں تینوں ایہہ دسن لگا ساں، میں کیہدا مرید آں۔ میں مرید ہیگا خواجہ ابوالحسن خرقانی دا۔ اللہ۔ میں بددعا نہیں دینی، میں لڑنا نہیں، تلخ کلامی۔ میں کہیا سوشل میڈیا تے میں ساریاں گلاں اشارے کر رہیا ہیگا، جیہڑے جیہڑے سوال تسی مینوں کردے ہیگے۔ سوشل میڈیا تے لڑنا نہیں، بھیڑے نوں بھیڑا ویکھ کے، بھیڑے نوں برائی کردیاں ویکھ کے میں برا نہیں کہنا، میں رب دی بارگاہ چ ترلا پاؤنا اے۔ اللہ۔ خواجہ ابوالحسن خرقانی رحمۃ اللہ تعالیٰ علیہ سلطان محمود غزنوی دا پیر۔ سبحان اللہ۔ سومناتھ دا مندر جیہدے قدماں دی وجہ نال فتح ہویا۔ سبحان اللہ۔ خواجہ ابوالحسن خرقانی۔ سبحان اللہ۔ جیہنوں بایزید بسطامی نے رب کولوں منگ کے لیا۔ سبحان اللہ۔ او ابوالحسن خرقانی آپ جا رہے نیں، اللہ اللہ کردے، اسی کی کرنا اے؟ اسی اپنے پیر دی سنت تے چلنا اے، کسے نوں مندا نہیں کہنا، کسے نوں بھیڑا نہیں کہنا۔ مولا مہربانی فرما، جیہڑے سیٹاں تے بہائے نیں، ایہناں دے دل دی دنیا بدل، ایہناں نوں عاشق رسول بنا دے۔ آمین۔ او تیرے خزانے چ کیہڑا کمی اے؟ جے اک ہور اودھروں آ سکدا اے تے 10 ہور وی آ سکدے نیں۔ اللہ۔ جے عمر بدل سکدا اے تے سارا جہان بدل سکدا اے۔ اللہ۔ سیدنا عمر فاروق وی تاں لڑن ای آئے سن نا۔ اللہ اللہ۔ آقا دے نال مقابلہ کرن آئے سن، پر رخ والضحیٰ ویکھیا، واللیل زلفاں، الم نشرح دا سینہ، والی مدینہ، آمنہ دا لال، مسلماناں دا لجپال۔ سبحان اللہ۔ فیر کہہ سبحان اللہ۔ سبحان اللہ۔ تینوں میں 12 ربیع الاول تے لے کے جاواں۔ سبحان اللہ۔ 12 ربیع الاول دا دن، جدوں میرے نبی نے ابو بکر دے نال مل کے ہجرت فرمائی، مدینہ جلوہ فرمایا۔ سبحان اللہ۔ کی دن سی؟ 12 ربیع الاول۔ تاریخ 12 ربیع الاول، جدوں حضور ہجرت کر کے مدینے پیر پایا، تاریخ سی 12 ربیع الاول۔ سن، حضور دی آمد دا جشن عاشقاں نے کنج منایا۔ صعد الرجال والنساء فوق البیوت، بندے تے بیبیاں کوٹھیاں تے چڑھ گئے۔ تفرق الغلمان والخدم، بچے تے نوجوان گلیاں چ رولا پان لگ پئے۔ ینادون، نعرے لان لگ پئے۔ کی نعرے لا رہے نیں؟ یا محمد، یا رسول اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ یا محمد، یا رسول اللہ، یا رسول اللہ۔ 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 مدینے وچ جیہڑے نوجوان موجود سن، جیہڑے بندے موجود سن، زیادہ تر نے میرے نبی دی زیارت نہیں سی کیتی۔ جیہڑے، کیونکہ حضور تے پہلی دفعہ مدینہ جلوہ فرما ہو رہے نا، تے صحابہ دے ذریعے اسلام دا پیغام پہلے ہی پہنچ گیا سی۔ چند صحابہ دی ڈیوٹی لگی، انہاں نے جا کے اوتھے حضور دے دین دی خدمت کیتی، اللہ تے اللہ دے نبی دے کلمے دا اعلان فرما دتا، چند بندیاں نوں اپنی جماعت چ شامل کر لیا۔ پر لکھن والے لکھیا ہے کہ جدوں حضور نے مدینے پیر پایا، ادھروں یا رسول اللہ دا نعرہ آیا۔ اوئے مدینے آلیو، تہانوں کنج پتہ چلیا؟ تہانوں کنج پتہ چلیا کہ جیہڑے ایہہ دو چار بندے آ رہے نیں، ایہہ نبیاں دا امام ہے، ایہہ تہاڈا نبی ہے؟ نہ کوئی انٹرنیٹ، نہ کوئی پیغام، نہ کوئی ٹیلی فون، نہ کوئی خبر رسائی دا ذریعہ، تے تہانوں کیویں پتہ آن والا اللہ دا نبی ہے، تہاڈا امام ہے، کائنات دا تاجدار ہے؟ ہن دھیان چ رکھیں، مسلم شریف۔ حوالے دیندا جاواں نا، میں کہیا تہاڈے پیر نے پڑھا کے، سجا کے، سارا کجھ سمجھا کے تے فیر بہایا اے۔ مینوں اپنے تے نہیں، اوہدے تے مان اے۔ میرے پچھے دعاواں کرن والے نیں۔ اللہ میری ماں نوں سلامت رکھے۔ آمین۔ نیازی پیار کرتا ہے زمانہ مجھ سے، یہ میری ماں کی دعاؤں کا اثر لگتا ہے۔ اللہ میری ماں نوں سلامت رکھے۔ آمین۔ اللہ ساڈی ماں نوں حیاتی عطا فرمائے۔ آمین۔ اللہ سانوں انہاں دی خدمت دی توفیق عطا فرمائے۔ آمین۔ اللہ اکبر کبیرا۔ میرے کریم آقا دی آمد دا مدینے آلیو تہانوں کنج پتہ چلیا؟ آکھیا، اک عاشق آیا سی، اوہنے نبی دی آمد دے جشن واسطے جھنڈا ہوا چ لہرایا سی۔ اوہدا ناں سی بریدہ اسلمی۔ صحابی رسول بریدہ اسلمی رضی اللہ تعالیٰ عنہ، انہاں نے حضور دی آمد دا آکھیا، سوہنیا، حضرت بریدہ کافر سن، کلمہ نہیں سی پڑھیا، 70 بندیاں نوں نال لیا تے مدینے دی سرحد تے چلے گئے، دروازے تے باہر چلے گئے۔ میں ویہنا کیہڑا نبی مدینے چ پیر پاندا اے، میرے ہوندیاں کوئی آ جاوے نواں دین لے کے۔ نہ، بریدہ گیا، دھون لین گیا سی، سر دے کے آ گیا۔ لڑن گیا سی، قربان ہو کے آ گیا۔ مقابلہ کرن گیا سی، حضور دا کلمہ پڑھ کے آ گیا۔ حضور دا دیدار کیتا، نبیاں دا سردار ویکھیا، حضرت آدم دا وی نبی ویکھیا، حضرت ابراہیم دا وی نبی ویکھیا، حضرت نوح دا وی امام ویکھیا، حضرت یعقوب دا وی امام ویکھیا، حضرت یوسف دا وی سوہنا نبی ویکھیا۔ تے لا الہ پڑھ کے غلام بن گیا۔ تے فیر کہن لگا، حضور، ہن مدینے جانا اے۔ آکھیا، مدینے جانا اے؟ عرض کیتا، آقا، انج نہیں جانا، ہن تیری آمد دا جشن منانا اے۔ تے کنج منانا اے؟ اپنا رومال پھڑیا، اپنا سوٹا پھڑیا، ہوا چ لہرایا، یا رسول اللہ دا نعرہ لایا۔ آمد مصطفیٰ۔ مرحبا، مرحبا۔ آمد مصطفیٰ۔ مرحبا، مرحبا۔ آمد مصطفیٰ۔ مرحبا، مرحبا۔ آمد مصطفیٰ۔ مرحبا۔ حضور دی آمد دا صحابہ نے کیویں جشن منایا؟ اجے حضور مدینے جلوہ فرما ہو رہے نیں، 70-80 بندیاں نے جھنڈے پھڑے نیں، ہوا چ کپڑے لہرائے نیں، صدا آ رہی اے، یا رسول اللہ، یا رسول اللہ، یا رسول اللہ۔ او سنیو، اپنے نصیباں تے ناز کرو، اسی جو کر رہے آں، صحابہ دی سنت دے مطابق کر رہے آں۔ اللہ اکبر۔ لوک دلیلاں چ پئے ہیگے، لوک دلیلاں چ پئے کہ نبی دی آمد دا جشن منانا چاہیدا کہ نہیں منانا چاہیدا۔ جدوں میرے نبی دی آمد دا وقت ہویا، مدینے چ رولا پے گیا۔ مدینے والیاں گج وج کے جنی طاقت سی حضور دا استقبال فرمایا۔ تو میں عرض کر رہیا ساں، پچھے جاواں، سیدہ آمنہ پاک فرماندیاں نیں، حضور دی آمد دا وقت ہویا، حضور دی ولادت، میرے نبی دی ماں طیبہ طاہرہ سیدہ، سیدہ آمنہ سلام اللہ علیہا۔ او پاک نبی دی پاک ماں سیدہ آمنہ فرماندیاں نیں، ماں دا ذکر کرو، مدینے والا آپے راضی ہو جائے گا۔ اج ماں دے صدقے مدینے والے نوں راضی کرنا اے، مدینے والے دے صدقے خدا نوں راضی کرنا اے۔ سبحان اللہ۔ ان شاء اللہ نہ رات مکن دینی اے، نہ مدینے آلے دی بات مکن دینی اے۔ رات وی چلدی جاوے گی، بات وی چلدی جاوے گی، رحمتاں دی برسات وی چلدی جاوے گی۔ ان شاء اللہ جھولی پھیلاواں گے، مدینے آلے دے صدقے خیرات وی بٹدی جاوے۔ سبحان اللہ۔ او اللہ، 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 اللہ۔ آمین۔ سیدہ آمنہ سلام اللہ علیہا آپ فرماندیاں نیں، جدوں حضور دی آمد دا وقت ہویا، تن بیبیاں، اماں حوا، اماں ہاجرہ، اماں مریم تشریف لیائیاں تے مینوں مبارکباد دتی۔ تسی بھاویں بھل جاؤ، میں نہیں بھلدا۔ میں اسے گل توں سجے کھبے ہویا سی۔ میں جیہڑی مرضی گلی چ وڑ جاواں، میری منزل مدینہ ہی ہے، کیونکہ میں جیہدے ہتھاں چ ہتھ دتا، اوہ عاشق مدینہ ہے۔ ایہدے کول کجھ نہیں، پر اوہ کنڈ نہیں لگن دیندا۔ اوہ کنڈ نہیں میری لگن دیندا۔ باخدا، اللہ اکبر۔ تیری نسبت نے سنوارا میرا انداز حیات۔ یا خواجہ لیاقت، یا خواجہ کرامت، تیری نسبت نے سنوارا میرا انداز حیات، گر تیرا نہ ہوتا تو سگ دنیا ہوتا۔ اگر تیرا دامن نہ پھڑیا ہوندا تے ایہہ عزت افزائی نہیں سی ہونی۔ ایہہ عزت پائی اے تے تیری نسبت دا صدقہ پائی اے۔ تے سدا بہار رکھیں اس باغے۔ ان شاء اللہ، ان شاء اللہ، آمین۔ اللہ تعالیٰ میرے پیر دے گلشن نوں آباد رکھے۔ او گھبرایا جے نہ، ڈگمگایا جے نہ، تہانوں جیہڑی دولت ذکر خدا، سنت مصطفیٰ تے عشق مصطفیٰ دی تہاڈا پیر دے کے گیا، گھاٹا کسے میدان چ نہیں آئے گا، کنڈ نہیں لگے گی ان شاء اللہ۔ اللہ اکبر۔ سیدہ آمنہ فرماندیاں نیں، جدوں حضور دی ولادت دا وقت ہویا، جدوں اوہ 12 ربیع الاول دی رات آئی، رحمت دی برسات آئی جی، سہانی گھڑی چمکا طیبہ کا چاند، اس دل افروز ساتھ پہ لاکھوں سلام۔ حضور دی آمد دا وقت ہویا، حضرت صحابی رسول حضرت عبد الرحمن بن عوف دی والدہ ام شفا وی تشریف فرما نیں۔ آپ فرماندیاں نیں کہ اللہ نے اپنے تاریاں نوں آسمان توں ہٹا کے، تھلے فرما کے میرے ویہڑے چ بھجوا دتا۔ سیدہ آمنہ فرماندیاں نیں، رب نے اپنے تارے میرے گھر دے نیڑے کر دتے۔ مولا کیوں کیتے؟ آکھیا، تساں کل لائٹاں لانیاں نیں تے لوکاں نے سوال کرنے نیں، میں دلیل دے دیواں۔ اوہ لائٹاں۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ یا رسول اللہ۔ مرحبا، مرحبا۔ مرحبا، مرحبا۔ او تساں کل لائٹاں لانیاں نیں عاشقاں نے تے لوکاں نے دلیلاں منگنیاں نیں۔ رب فرمایا، میں دلیل ایسی بنا چلاں جیہدا رد کوئی نہ کر سکے۔ اللہ تے کیہڑا اعتراض کرے؟ اوہ لائٹاں، تاریاں توں بغیر حضور پیدا نہیں ہو سکدے۔ تاریاں توں بغیر، نبیاں دی جشن توں بغیر، نبیاں دی مبارک توں بغیر حضور پیدا نہیں ہو سکدے۔ پر رب نے دس دتا نا، آن والا تہاڈے ورگا نہیں، آن والا کسے ورگا نہیں۔ آن والے دی شان نوں کوئی نہیں جاندا، یا مدینے آلا جاندا یا مدینے آلے دا خدا جاندا، تیسرا کوئی۔ مصطفیٰ آ گئے۔ مصطفیٰ آ گئے۔ مصطفیٰ آ گئے۔ مصطفیٰ۔ اللہ تعالیٰ نے تاریاں نوں میرے نبی دے گھر دے حجرے دے نیڑے کر دتا۔ سیدہ آمنہ فرماندیاں نیں کہ میرا گھر روشن ہو گیا۔ عجیب جیہے منظر ویکھن چ آئے، 9 مہینے عجب معاملات رہے، عجب رب دے پیغامات رہے۔ حضور دی آمد دے عجب علامات ظاہر ہوندیاں رہیاں۔ جدوں حضور دی آمد دا وقت ہویا، تارے وی نیڑے آ گئے۔ فیر رب کائنات نے سید الملائکہ حضرت جبریل امین نوں بلایا، حکم فرمایا، جبریل، جنت چ جا، تن جھنڈے لے کے آ۔ جنت چ جا، تن جھنڈے لے کے آ۔ مولا کیوں؟ آکھیا، اج میرے محبوب دی آمد اے، میرے پیارے دی ولادت اے۔ جا، اج جا کے ساری کائنات نوں روشن فرما، اج جا کے ساری کائنات سجا دے۔ تن جھنڈے لے جا، اک مشرق چ لا دے، اک مغرب چ لا دے، کل کائنات نوں بتا دے، تیسرا جھنڈا مولا کتھے؟ فرمایا، میرے ویہڑے لے جا، میرے گھر خانے کعبے دی چھت تے لا، دنیا والیاں نوں سمجھا کہ محبوب دی آمد دا جشن انج منائی دا اے۔ سبحان اللہ۔ محبوب دی آمد دا جشن انج منائی دا اے۔ یا اللہ، توں جھنڈے کیوں لائے؟ آکھیا، تساں جھنڈیاں لانیاں۔ یا اللہ، توں جھنڈے کیوں لائے؟ آکھیا، عاشقاں نے جھنڈیاں لانیاں تے لوکاں نے سوال کرنا اے تے میں دلیل دے چلاں جیہدا رد کوئی نہ۔ حضرت نے فرمایا کہ بابر محمود چڈھا صاحب کہہ رہے سن، حضرت عبدالمطلب خانے کعبے دا طواف فرما رہے سن۔ سیرت حلبیہ دی روایت پیش کرن لگا، انہاں ادھی گل کیتی، میں پوری کرن لگا۔ میں کہیا، دلیلاں توں گھبرانا نہیں، بیٹھا اے دلیلاں دین والا۔ اسی نبی دا میلاد منانا اے تے گج وج کے منانا اے۔ پتر دے ویاہ تے ڈھول، سالگرہ تے بھنگڑے، الیکشن جتو تے ڈانس، نبی دے میلاد تے مرچاں لگ جاندیاں۔ حضور دی یاد تے گج وج کے اسی منانا اے۔ اللہ اکبر کبیرا۔ حضرت عبدالمطلب، سیرت حلبیہ دا حوالہ دے رہیا، امام حلبی نے لکھیا، جدوں میرے نبی دی آمد ہوئی، خانہ کعبہ سجدے چ، خانہ کعبہ جھک گیا، خانے کعبے دے بت وی جھک گئے، تے بتاں دے منہ چوں آواز آئی۔ بت کی نیں؟ جھوٹے خدا نیں نا، سادے لفظ، جھوٹیاں دے منہ چوں آواز آئی، جاء النبی المختار، خلق بیدہ الکفار۔ او نبی آ گیا جیہڑا دین تے دنیا دا مختار تے وارث اے، دین تے دنیا دا مالک اے۔ خلق بیدہ الکفار، جیہدی آمد دا صدقہ اللہ کفر نوں نیست و نابود فرمائے گا۔ سوہنا آئے گا، سوہنے دا نور پھیلے گا، اجالا ہووے گا، اندھیرا کفر دا ڈب جاوے گا۔ حضرت عبدالمطلب فرماندے نیں، میں بڑا عجیب ویکھیا، اج کعبہ پہلی واری جھکیا اے تے میرے ویہڑے جھکیا اے، میرے گھر ولے جھکیا اے۔ میں گھر دوڑ لا دتی کہ جا کے ویکھاں تے سہی میرے ویہڑے کی ہویا۔ جدوں میں اپنے حجرے تے گھر گیا، حضرت عبدالمطلب فرماندے نیں، اک نورانی چہرے والا تلوار لے کے کھڑا اے، اوہنے مینوں اندر جان توں روک دتا۔ اوہنے کہیا، اندر نہیں جا سکدے بابا جی تسی۔ حضرت عبدالمطلب فرماندے نیں، میرا گھر ہیگا، میری ملکیت اے، میں ایہدا مالک ہاں۔ اوہنے کہیا، تہاڈی گل ٹھیک اے، پر جیہڑا اندر آیا اے، اوہ کل کائنات دا مالک بن گیا اے۔ اوہدی زیارت واسطے فرشتے وی آ رہے نیں، حوراں وی آ رہیاں نیں، ملائکہ وی آ رہے نیں، انبیاء وی آ رہے نیں۔ پہلے انہاں دی واری، فیر تہاڈی واری۔ سیدہ آمنہ فرماندیاں نیں، حضور دی آمد دا وقت ہویا، کعبہ وی سجدے فرما رہیا اے، جھوٹے خدا وی اعلان کر رہے نیں، اللہ حضور دے میلاد تے خوشیاں منا رہیا اے۔ فیر کی ہویا؟ آپ فرماندیاں نیں، جدوں سوہنے دی آمد ہوئی تے کس طرح ہوئی؟ کان طاہرا مطہرا طیبا مغسولا مختونا مکحولا وکان ساجدا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ یا رسول اللہ، یا رسول اللہ۔ حضور دا میلاد سنا رہے ہاں تے حضور دی ماں دی زبانی سنا رہے ہاں۔ کسے مولوی پیر دا حوالہ نہیں، حضور دی ماں آپ دا میلاد بیان فرما رہی اے۔ حضرت ام شفا وی کول ہیگیاں نیں، اوہ وی خدمت دے فرائض سر انجام دے رہیاں نیں۔ حضور دی والدہ نے فرمایا، جدوں سوہنا آیا تے پاک صاف آیا۔ آکھیا، 9 مہینے جیہڑے عورتاں دے معاملات ہوندے نیں، میرے نال نہیں ہوئے، میرے نال وی نہیں ہوئے، تے جد بچہ پیدا ہوندا اے، اوہدے جو معاملات ہوندے نیں، سوہنے نال اوہ وی نہیں ہوئے، اوہ وی نہیں ہوئے۔ حضور دی آمد ہوئی تے کس طرح سوہنا آیا تے وجود چوں خوشبو آ رہی سی۔ پاک بن کے آیا، مطہرا، پاک کرن آیا۔ آپ وی پاک آیا تے گندیاں میلیاں نوں پاک کرن والا بن کے آیا۔ مغسولا، غسل دتا ہویا سی۔ مختونا، ختنہ کیتا ہویا سی۔ مکحولا، سرمہ پایا ہویا سی۔ نین نشیلا بنایا ہویا سی۔ پاک صاف ہو کے آیا۔ وکان ساجدا، جو بچہ آندا اے، روندا اے، گڑگڑاندا اے، آواز فرماندا اے، پر میرا نبی پھر میرا نبی ہے، میرے نبی کی بات نہ پوچھو، پیکرِ دلربا بن کے آیا، روحِ ارض و سما بن کے آیا، سب رسولِ خدا بن کے آئے، آقا توں حبیبِ خدا بن کے آیا۔ باقیاں دی واری، رب دا انداز ہور، رب دی تعلیم ہور، رب دی تقدیر ہور، پر یار دی واری اللہ دا انداز ہور۔ صاف وی آیا، صاف کرن والا وی آیا، پاک وی آیا، پاک بنان والا وی آیا۔ فیر آندیاں سار میرے نبی نے آواز نہیں فرمایا، سب توں پہلے اپنا وجود ہلایا، رب دی بارگاہ چ سجدہ شکر ادا فرمایا۔ سبحان اللہ۔ جیہڑا بچہ پیدا ہوندا ہے، اوہنوں اینی سمجھ ہوندی ہے، اوہ اپنا وجود وی نہیں ہلا سکدا۔ اج توں کجھ عرصہ پہلے تے ساڈیاں ماواں بھیناں دسدیاں نیں کہ بچے جدوں دنیا تے آندے سن، مہینہ مہینہ اکھیں نہیں کھولدے سن۔ ہن تے جدید ٹیکنالوجی ہیگی ہے، کمپیوٹر دی پیداوار ہے، بچہ آندے ہی اکھ کھول لیندا ہے۔ اللہ نے اوہنوں بنایا ہی کمپیوٹر دے مطابق ہیگا، اوہدا ذہن ہی ایویں دا ہیگا۔ تو پہلے جدوں بچے دنیا تے آندے سن، کئی عرصہ تک 30 30، 40 40 دن اکھ وی نہ کھولنی۔ میرا نبی پھر میرا نبی۔ ایہہ کوئی نہیں سی نا، ایہہ کوئی نہیں سی۔ نبیاں نال تھکے بیٹھے ہو، میرے توں اگے بیٹھے ہو۔ او مدینے والے دا میلاد اج نہیں سننا تے ہور کدوں سننا؟ او میرے سوچ چ کمی ہو سکدی ہے، میری ساز چ کمی ہو سکدی ہے، میرے انداز چ کمی ہو سکدی ہے، میری آواز چ کمی ہو سکدی ہے، پر جیہدا ذکر کر رہے ہو، اوہدی شان تے اعلیٰ ہے۔ سب سے اولیٰ والا، سب سے بالا والا، اپنے مولا کا پیارا، دونوں عالم کا دولہا۔ سارے اچھوں سے اچھا سمجھیے جسے، سارے اچھوں سے اچھا سمجھیے جسے، ہے اس اچھے سے اچھا۔ سارے اونچوں سے اونچا سمجھیے جسے، سارے اونچا سمجھیے جسے، ہے اس اونچے سے اونچا ہمارا نبی۔ سب سے اولیٰ والا ہمارا نبی۔ سب سے بالا والا ہمارا نبی۔ ایہدے سنان چ کمی ہو سکدی ہے، اوہدی شان تے وراء الورا ہے۔ بے شک۔ اوہدے ذکر نے تیرا میرا بیڑا پار کرنا ہے۔ بے شک۔ حضور دا میلاد ہویا تے سیدہ پاک فرماندی ہے، آ کے اللہ دی بارگاہ سجدہ وی فرمایا، رب دی توحید دا اعلان فرمایا۔ اللہ۔ اج او امتی میرے نبی دا ذکر کرن لگیا، دلیل چ پیندا ہے کہ نبی دنیا تے آیا، اللہ دے ناں توں بعد میرے نبی دے لباں تے اپنی امت دا ذکر آیا۔ سبحان اللہ۔ بس آخری بات، بات نوں مکمل کر رہے۔ جدوں حضور دنیا تے آئے تے آپ دے لفظ کی سن؟ علامہ صاحب اشارہ کر رہے ہیں، رب ہب لی امتی، رب ہب لی امتی، جو نہ بھولے ہم غریبوں کو رضا، یاد ان کی اپنی عادت کیجیے۔ اپنے مقدراں تے ناز کر، اپنے بختاں تے ناز کر۔ سیدہ آمنہ دا آخری جملہ تے اک نسبت مصطفیٰ دی حدیث مجمع الزوائد دے حوالے نال۔ سبحان اللہ۔ سیدہ آمنہ فرماندیاں نے، حضور نے سجدہ فرمایا تے جدوں حضور دی آمد ہوئی، بچہ پیدا ہوندا ہے تے بیبیاں کی کہندیاں نے، ڈاکٹر کی کہندا ہے؟ منڈا پیدا ہویا، کڑی پیدا ہوئی۔ ایہی دو لفظ بولے جاندے نا۔ تے سن، جدوں حضور دی آمد ہوئی ہے تے نہ ولادت دا لفظ استعمال ہویا ہے، نہ پیدا دا لفظ استعمال ہویا ہے، لفظ استعمال ہویا، سوہنے نے جلوہ فرمایا۔ سبحان اللہ۔ تے کی بن کے آیا؟ سیدہ پاک، میرے نبی دی والدہ، نبیاں دے سردار دی ماں، حضرت آمنہ سلام اللہ علیہا، آپ دی قبر تے کروڑاں سلام ہووے۔ اس پاک بی بی نے فیصلہ فرمایا کہ میرے ویہڑے کون آیا؟ آپ فرمایا، خرج منی نور۔ سبحان اللہ۔ میرے بطن وچوں نور دا ظہور ہویا۔ سبحان اللہ۔ آپ فرمایا، نور بن کے آیا۔ اللہ۔ اتنا نور آیا، اتنا نور آیا حضور دے وجود نال کہ کل کائنات میریاں اکھاں دے سامنے روشن ہو گئی۔ اسی اس نور والے نبی دا میلاد منا رہے ہیں۔ بے شک۔ سانوں حضور دی نسبت تے مان ہے۔ بے شک۔ نہ شاہوں سے ملا، نہ توانگر سے ملا، اللہ کا عرفان اسی در سے ملا۔ اسے نسبت نے تینوں مینوں پار لنگھانا ہے۔ میرے نبی فرمایا، حرمت الجنۃ علی الانبیاء حتی ادخلھا، حرمت الجنۃ علی الامم حتی تدخلھا امتی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جنوں سمجھ آئی، اٹھ بیٹھا ہے۔ سبحان اللہ۔ چھوٹے نیں، ایہناں دا نچوڑ بڑا وڈا اے۔ اللہ اللہ۔ میرے آقا دا فرمان، چند الفاظ نیں، پر ایہدے چ شان کیہدی بیان ہوئی اے؟ تیری تے میری۔ اللہ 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 اللہ۔ سب در در تے جان کے ہر پاسوں خیر نہیں ملے گی، ہر پاسوں پیغام ملے گا، نکل جا، نکل جا، نکل جا، اذهبوا، پرے جا، پرے جا۔ فقط اتنا مقصد ہے انعقادِ بزمِ محشر کا، ان کی شانِ محبوبی دکھائی جائے گی۔ سبحان اللہ۔ جیہڑے بھلے پھردے نیں، اوہناں نوں میرے نبی دی شان وکھائی جائے گی۔ مقامِ محمود بچھایا جائے گا، میرے نبی دا تخت لایا جائے گا، اتے مدینے والے نوں بٹھایا جائے گا۔ ہر منن والے، نہ منن والے نوں مدینے والے دا دیدار کرایا جائے گا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ فقط اتنا مقصد ہے انعقادِ بزمِ محشر کا، ان کی شانِ محبوبی دکھائی جائے۔ کل پتہ لگے گا نا۔ میں کہیا مجدد پاک فرمایا، ایتھے وی حضور دی یاد، اوتھے وی حضور دی یاد۔ میدانِ حشر کجھ نہیں۔ گل وڈی کر چلاں، اللہ مینوں معاف کرے، پر جو بزرگاں آکھیا اے، میدانِ حشر کجھ نہیں، شانِ مصطفیٰ اے۔ حضور دے ناں دا جلسہ۔ ہر نبی آکھے گا پرے۔ میرے نبی فرمایا، بیدی لواء الحمد لا فخر بی، انا قائد المرسلین، میں نبیاں دا قائد بن کے آواں گا، اللہ دی حمد دا جھنڈا میرے ہتھ ہووے گا، رب مینوں شان عطا فرماوے۔ سبحان اللہ۔ ساریاں امتاں، سارے نبی میرے جھنڈے تھلے۔ ایہہ میں تینوں اپنا مقام دسن لگا کہ توں مدینے والے دے ناں دے بارے دلیلاں لبھنا ایں، تینوں مدینے والے دے ناں دا صدقہ کی مقام ملیا اے۔ میں گل اوہ کرن لگا، حضور دا ذکر نہیں کر رہیا، تیرا تے اپنی اصلاح کر رہیا۔ حضور دا ذکر پست وہ کیسے ہو سکتا ہے، حق نے جس کو بلند کیا ہو۔ اللہ۔ ورفعنا لک ذکرک۔ سبحان اللہ۔ ورفعنا لک ذکرک۔ سبحان اللہ۔ ورفعنا لک ذکرک۔ سبحان اللہ۔ سوہنیا، تیرے ناں نوں اچا کر دتا اے۔ اللہ۔ سوہنیا، تیرے ناں نوں اچا کر دتا اے۔ اللہ۔ سوہنیا، تیرے ناں نوں اچا کر دتا اے۔ یا اللہ، کنا؟ فرمایا، کسے دی اوتھے تک رسائی ہی نہیں۔ سبحان اللہ۔ جنی تیرے ناں دی گڈی رب نے چڑھائی، کسے دی اوتھے تک پہنچ آئی ہی نہیں۔ سارے نبی میرے جھنڈے تھلے۔ حضرت ابراہیم آن گے، رب دی بارگاہ چ ترلا فرمان گے، مولا، تیرا گھر میں بنایا سی، خانہ کعبہ سجایا سی، میرے پتر نے وی ہتھ وٹایا سی۔ مولا فرمائے گا، ہاں۔ انداز ویکھیں، ابراہیم جد الانبیاء، خلیل اللہ۔ اللہ۔ اللہ دا خلیل۔ اللہ۔ 70,000 نبیاں دا باپ حضرت ابراہیم علیہ السلام۔ سبحان اللہ۔ ترلا کرن، مولا، جدوں میں خانہ کعبہ بنایا، توں گواہ ایں، میں دعا منگی سی۔ ابراہیم، کیہڑی دعا منگی سی؟ مدینے والے دے میلاد دی۔ اللہ۔ حضور دے میلاد دی دعا منگی سی، ربنا وابعث فیہم رسولا، مدینے والے دا میلاد فرما، مدینے والے نوں بھیج۔ مولا، دعا منگی سی ابراہیم نے۔ اللہ فرمائے گا، منگی سی۔ یا اللہ، میلاد والے نبی دی دعا دا صدقہ ابراہیم نوں نبی دے جھنڈے تھلے جگہ دے دے۔ اللہ، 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 اللہ۔ نبی دے میلاد دی دعا دا صدقہ ابراہیم نوں نبی دے جھنڈے تھلے جگہ دے دے۔ اللہ۔ تینوں تے مینوں دعا کرنی پوے گی، تینوں تے مینوں منگنا پوے گا۔ اوہ نبی دعاواں کر رہے نیں۔ تیرے میرے اتے تے نبی دی رحمت دا سایہ ہوئے گا۔ اوہ جیہڑا آندیاں کہندا اے، رب ہب لی امتی، جیہڑا جیوندیاں کہندا اے، رب ہب لی امتی، جیہڑا آرام فرماندیاں کہندا اے، رب ہب لی امتی، مدینے چ کہندا اے، رب ہب لی امتی، مکے چ کہندا اے، رب ہب لی امتی، جیہڑا غاراں چ کہندا اے امتی، جیہڑا بازاراں چ کہندا اے امتی، جیہڑا رات نوں کہندا اے امتی، جیہڑا سجدے چ کہندا اے امتی، جیہڑا فرش تے کہندا اے امتی، جیہڑا معراج دی رات رب دے عرش تے کہندا اے امتی۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ جو نہ بھولے ہم غریبوں کو رضا، یاد ان کی اپنی عادت کیجیے۔ امت دی دلیلاں چ پیا ہیگا۔ تو اعلیٰ حضرت امام اہل سنت اور دیگر بزرگان دین مجدد پاک فرمایا، فقط اتنا مقصد ہے انعقاد بزم محشر کا، ان کی شان محبوبی۔ سارے نبیاں دے امتی نبیاں دے بوہے تے۔ دیکھو نا، ہر نبی اپنی امت دا نگہبان ہے، وارث ہے، مالک ہے۔ سارے نبی کہہ رہے نیں، پرے جا، پرے جا، پرے جا، مینوں اپنی پئی ہے، مینوں اپنی پئی ہے۔ تے اک کونے چوں آواز آئے گی، حشر دے میدان دے سینٹر چوں آواز آئے گی، انا لہا، انا لہا، انا لہا۔ ہر نبی آدم توں عیسیٰ تک علیہم السلام فرما رہے نیں، پرے جا، پرے جا۔ اک آواز مدینے والے دی آ رہی ہے، ارے آ، ارے آ، ارے آ۔ آمد مصطفیٰ۔ مرحبا۔ آمد مصطفیٰ۔ مرحبا، مرحبا۔ آمد مصطفیٰ۔ مرحبا، مرحبا۔ آمد مصطفیٰ۔ مرحبا، مرحبا۔ سارے کہہ رہے نیں پرے جا، مدینے والا کہہ رہا ارے آ۔ ایہہ رب نے پروگرام بنایا ہے، نبی دا میلاد بنایا ہے، ساریاں نوں، منن والے، نہ منن والے نوں شان مصطفیٰ وکھایا ہے۔ اج نہ منو، کل نظر آ جائے گی۔ اج نہ منو، جانا اوتھے ہی ہے، بچنا تاں ہی ہے۔ آج لے ان کی پناہ، آج مدد مانگ۔ خوش نصیب جیہڑے اج وی مندے نیں، کل وی مندے نیں۔ اوہناں نوں ترلا نہیں پانا پئے گا۔ فیر کی روایا، میں نچوڑ سنا رہیا دین دا تہانوں، بڑیاں گلاں تھوڑے جیہے ٹائم چ سنا رہیا کہ پہلے ہی پروگرام بنیا ہویا، مدینے والیا، توں آکھیں ارے آ، توں آکھیں ارے آ۔ اللہ نے طاقت دتی نا میرے نبی نوں۔ توں آکھیں ارے آ، جدوں سارے تیرے کول آن گے نا تے آ کے تیرے پیراں چ ترلا پان گے، فیر توں میرے کول آ جائیں، توں میرے کول آ جائیں۔ یا اللہ فیر؟ آکھیا توں میری بارگاہ سجدہ فرما لئیں۔ یا اللہ فیر؟ آکھیا فیر لب ہلا لئیں۔ یا اللہ فیر؟ آکھیا ایہناں واسطے دعا فرما لئیں، ایہناں دی شفاعت دا سوال فرما لئیں۔ یا اللہ فیر؟ آکھیا لوکاں نوں وکھانا ہیگا، ایہہ تے تیرا میرا نظارہ تے پیار اے، تیرا مقام وکھانا اے، توں آندا جائیں، سر جھکاندا جائیں، لب ہلاندا جائیں، میں کرم فرماندا جاواں۔ سبحان اللہ۔ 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 اللہ اکبر کبیرا۔ ویکھو تے سہی، پروگرام پہلے ہی سیٹ ہیگا۔ توں آئیں، بس کارروائی پوری کریں، سر نوں جھکائیں، میری تسبیح فرمائیں، ایہناں واسطے سوال فرمائیں، تیرے منہ چوں نکلے گی تے گل پوری ہو جاوے گی۔ آدم دی شان تھوڑی ہے؟ اللہ اللہ۔ نوح دی شان تھوڑی ہے؟ 1000 سال صرف تبلیغ۔ عیسیٰ موسیٰ گھٹ نیں؟ باقی نبی پچھاں نیں؟ اللہ، عظمتاں والے، شاناں والے نبی کہندے ہی اوہنوں نیں جنہوں رب چن لیندا ہے، جنہوں رب پسند فرما لیندا ہے۔ پیغمبر کہندے ہی اوہنوں نیں جنہوں اللہ پسند فرما لے۔ پر نہ، نہ، نہ دنیا اس مقصد واسطے بنائی ہے، نہ آخرت دی محفل اس مقصد واسطے بنائی ہے۔ کہ ایہہ فقط اتنا مقصد ہے انعقاد بزم محشر کا۔ ایتھے وی تیرے نعرے، اوتھے وی تیرے نعرے۔ جیہڑے تینوں پیارے، اوہ مینوں پیارے۔ جیہڑے لان گے تیرے نعرے، میں ساریاں دے بیڑے تارے۔ آمد مصطفیٰ۔ مرحبا، مرحبا۔ آمد مصطفیٰ۔ مرحبا، مرحبا۔ آمد مصطفیٰ۔ مرحبا، مرحبا۔ او مدینے والے دے بن جاؤ، کر ذکر رسول عربی دا۔ ترلا کر رہیا تیرا، پکا حضور دا بن جا۔ جتھے حضور، اگلے دن اک محفل تے گئے، اوتھے ذکر چھڑ پیا سادات دا کہ فلاں ہستی سید ہے۔ علامہ صاحب تشریف فرما سے، علامہ خلیل الرحمن خلیل صاحب مینوں کہن لگے، اوہناں دے بارے چ بڑے اختلافات نیں کہ آیا اوہ سید ہے نیں کہ نہیں۔ میں کہیا، توں تے میں کون ہونے آں؟ توں تے میں کون ہونے آں اوہناں کولوں دلیلاں لین والے؟ جے اسی دلیل منگی تے کل مدینے والے ساڈے کول دلیل منگ لئی۔ اللہ۔ فیر کتھے صفائیاں دیاں؟ اوہنے کہیا ساڈے سر متھے تے۔ اوہ بھاویں ذات دا کجھ وی، اوہنے کہیا میں آل رسول، میں کہیا ساڈا سلام ہووے۔ سبحان اللہ۔ آل جانے، تے رسول جانے۔ اللہ۔ سانوں ٹینشن دی کیہڑی لوڑ ہے؟ بے شک۔ اس واسطے کر ذکر رسول عربی دا، جتھے حضور دا ناں آ جائے فیر سوچیں نہ۔ لیکن حضور دا ناں اس منہ چوں آوے جیہدا چہرہ نبی دے ورگا ہووے۔ اللہ۔ ایڈے انھیاں وی نہیں ہونا۔ ساڈے پیر نے آکھیا ہے کہ نبی دا ذکر سننا ہے، عشق مصطفیٰ سننا ہے، جیہدا چہرہ ویکھ کے نبی دا چہرہ یاد آ جائے۔ جیہڑا نماز پڑھے وی تے پڑھاوے وی، اللہ اللہ کرے وی تے کراوے وی، سنت رکھے وی تے تعلیم فرماوے وی۔ اللہ اکبر کبیرا۔ فقط اتنا مقصد ہے سوہنیا، توں آندا جائیں، سوال فرماندا جائیں، لب ہلاندا جائیں، میں قلم چلاندا جاواں۔ سبحان اللہ۔ باقی نبی کتھے نیں؟ سارے کہہ رہے نیں پرے جا۔ توں دلیلاں چ پیا ہویا کہ حضور دا ذکر کرنا چاہیدا کہ نہیں کرنا چاہیدا۔ تیری میری بخشش دا سامان۔ آدم نوں پتہ ہے، آدم نے کہنا پرے جا۔ آدم، تسی پہلے اللہ دے نائب تے خلیفہ، تہاڈے وچوں کل کائنات بنی تے تسی کہن ڈئے او پرے جا۔ آدم فرمایا، تینوں نہیں پتہ، کل میں وی بھل بیٹھا سی۔ 300 سال ٹکراں ماردا رہیا، جنت چوں رب نے کڈھ دتا۔ 300 سال روندا وی رہیا، دعا وی فرماندا رہیا، ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ بڑا ترلا کیتا، بڑی دعا کیتی، بڑی معافی منگی، پر مولا نے دھیان نہیں فرمایا۔ پھر اللہ نے کرم فرمایا، میرے خانے چ کوئی ناں آیا، اس ناں نوں میں وسیلہ بنایا۔ جدوں محمد دا ناں میرے لباں تے آیا، ناں آندا گیا، رب کرم فرماندا گیا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ حق چار یار۔ یا علی۔ رب، محمد دا ناں آیا تے اوہ جیہڑی 350 سال توں میری عرض نہیں سی سن رہیا، اوہنے منٹ وی نہ لایا۔ اللہ۔ اوہنے آکھیا، میں تیرے تے راضی ہیگا۔ تے مینوں تے ایہی سمجھ آیا، میں اپنے پتر شیث نوں وی ایہی سمجھایا تے تہاڈا دھیان وی اس پاسے پایا کہ نہ ذکر خدا بھلنا تے نہ اوہدے نال ذکر مصطفیٰ بھلنا۔ بے شک۔ جنا رب نال پیار کرنا، اونا مصطفیٰ نال وی پیار کرنا۔ ایہہ آدم نے تینوں تے مینوں سمجھایا۔ تو حرمت الجنۃ، بس بات مکمل کری۔ حرمت الجنۃ، جنت حرام، کوئی نبی نہیں اگے آوے گا، پہلے نبیاں دا سردار پیر پاوے گا۔ اگلی بات، ہن تیری تے میری واری آ گئی۔ اپنے مقام نوں سنبھال، اپنی قدر نوں پچھان۔ نہ شاہوں سے ملا، نہ تمنگر سے ملا، اللہ کا عرفان اسی در سے ملا۔ اوروں کو ملا مقدر سے ملا، مجھے مقدر بھی آقا تیرے در سے ملا۔ جے میں تیرا کہلانا واں، تیرا امتی بن کے آیا، ایہہ وی تیرے قدماں دا صدقہ، میری بہادری نہیں۔ میرے نبی فرمایا، نبی پچھے، پہلے میری واری، سارے امتی پچھے۔ جنیاں امتاں نیں، ساریاں تے جنت دا بوہا بند۔ سب توں پہلاں میرا امتی جنت چ پیر پاوے گا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حضور دے امتی نے کیہڑا ایڈا وڈا کم کیتا ہے؟ حضور دے امتی نے کیہڑا ایڈا وڈا، میں مثال دین لگا، ویسے تے سبحان اللہ ساڈا اک غوث اعظم وی بڑا ہیگا۔ ساڈا داتا ہجویری بڑا ہے۔ خواجہ اجمیری بڑا ہے۔ غوث جلی بڑا ہے۔ مہر علی بڑا ہے۔ بابا فرید بڑا ہے۔ خواجہ کرامت بڑا ہے۔ پہلے نبی دے امتی جنت چ پیر پان گے، دی وجہ کی؟ حضرت آصف کولوں پچھ لے۔ اللہ اللہ۔ حضرت سلیمان علیہ السلام دے امتی حضرت آصف بن برخیاہ۔ او آصف، تیری تے شان ہیگی اے، توں 2500 میل دور پیا تخت جیہڑا بلقیس دا، پلک جھپکن دی مدت دے وچ حضرت سلیمان دے قدماں چ لے آندا سی۔ سبحان اللہ۔ توں اگے نہیں جاندا۔ حضرت آصف نوں پچھدے آں، تسی اگے نہیں جاندے، ایڈی شان ہے تہاڈی۔ آکھیا، میں سلیمان والا واں، محمد والا نہیں۔ اللہ۔ میں سلمان آلا واں، محمد آلا نہیں۔ اوہ اصحاب کہف 300 سال غار چ ستے رہے، اللہ انہاں نوں لوریاں دیندا رہیا، رب انہاں دا خیال کردا رہیا نا۔ سورج سجے کھبے ہو کے لنگھدا سی۔ ہاں جی۔ رب خیال، انہاں دی شان دساں۔ اصحاب کہف دا ناں لکھ کے تعویذ گل چ پاؤ، اللہ شفا عطا فرمائے۔ سبحان اللہ۔ اصحاب کہف دا ناں لکھ کے کشتی چ رکھو، اللہ حفاظت عطا فرماوے۔ سبحان اللہ۔ گلے چ رکھو، اللہ برکت عطا فرماوے۔ سبحان اللہ۔ اپنے گھر چ رکھو، اللہ شیطان نوں بھجاوے۔ سبحان اللہ۔ ایہہ انہاں دی شان ہے۔ اے اصحاب کہف، تسی تے رب نال بڑا پیار کردے ہو، دین واسطے بڑی قربانی دتی تسی، تے تسی وی پچھے کھلوتے ہو۔ آکھیا اسی محمد آلے نہیں ہیگے۔ اللہ۔ تے جیہڑے محمد آلے ہون گے، رب فرمائے گا، بسم اللہ۔ سبحان اللہ۔ سب توں پہلے حضور دا امتی جنت چ پیر پائے گا۔ سبحان اللہ۔ علماء کرام دا احترام کرو۔ ایہہ جیہڑیاں علماء کرام دیاں لڑائیاں نیں، انہاں تک رہن دیو۔ بے شک۔ ایہہ علمی اختلافات ہیگے نیں، وڈیاں نوں سوہنے لگدے نیں۔ بے شک۔ تسی کسے اختلاف دا حصہ نہیں بننا، نہ کسے سیاسی، نہ کسے مذہبی، نہ علاقائی، نہ خاندانی، کسے لڑائی دا حصہ نہیں بننا ہیگا۔ نبی دے عاشق بن کے جاؤ، اپنے گناہاں دی بخشش دا سامان لے کے جاؤ۔ اللہ تینوں تے مینوں اپنے نبی دی سچی محبت عطا فرماوے، خواجہ کرامت دی سچی غلامی عطا فرماوے۔ آمین۔ اللہ حق تے چلن دی توفیق عطا فرماوے۔ آمین۔ اور اللہ حق والیاں نوں کامیابی عطا فرماوے۔ آمین۔ وآخر دعوانا الحمد للہ رب العالمین۔